وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الكاملين الواصلين والتابعين لهم بالإحسان إلى يوم الدين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے حضرات درود پڑھو. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. حضرات علماء کرام، بزرگ اور بھائیو، تھوڑے سامنے سورہ الحمد شریف کی درمیانی آیت تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس وچ اساں اللہ دی بارگاہ وچ اپنا تعلق نیاز مندی والا، اپنی محتاجی، اپنی عاجزی انکساری دا اظہار کردے ہیں، کی عرض کردے ہیں ایاک نعبد، تیری ہی عبادت کردے ہیں، وَإِيَّاكَ نَسْتَعِينُ، اور تیرے تو ہی مدد طلب کردے ہیں. تو اللہ تبارک و تعالیٰ دے سامنے اساں اقرار کردے ہیں، اعتراف کردے ہیں کہ اسی تیرے عبادت گزار ہیں، تیرے محتاج ہیں، تیرے کولو اپنیاں حاجتاں طلب کردے ہیں اور تیری امداد دے، اعانت دے خواہش مند ہیں، آرزو مند ہے. عبادت کیا ہے؟ اللہ رب العزت دے سامنے انتہائی عاجزی دا اظہار کرنا یہ عبادت ہے. ایک کے بدنی عبادت، ایک کے قولی عبادت، ایک کے مالی عبادت، یہ تین قسم دیاں عبادتاں. بدنی عبادت کیا ہے؟ اقصا غایت الخضوع ہے کہ بندہ عاجزی دی انتہا کر چھڑے. انسان دے بدن وچ سب تو عزت والے دو جز ہیں، نک اور متھا. انسان اپنے بدن دے عزت والے اجزاء نو تے اعضاء نو سب تو گھٹیا چیز یعنی زمین دے اوتے رکھ دے وے، یہ عاجزی دی انتہا ہے. ایک طالب علم شرارت کر دے یا سبق یاد نہیں کرتا تو استاد بیٹھے نے نک نال اس تو لکیریں کھچواندے ہو سن. جس لیے وہ لکیریں کھچ کے اٹھتا ہے کیا اپنے ساتھیاں نال اکھاں ملا سکتے؟ وہ شرمندہ ہوتا ہے، وہ سمجھتا ہے میری بڑی گھٹدی ہوئی ہے، میری بڑی ہتک ہوئی ہے، میری بڑی بیزتی ہوئی ہے کہ میں نک مٹی دوتے رگڑے ہے، مٹی دوتے رکھے. تو پتہ لگا کہ یہ عاجزی دی انتہا ہے کہ جڑا وڈا نواب ہوئے، رئیس ہوئے، سرمایہ دار ہوئے، وہ اپنا نک تے متھا جڑا اس دے بدن وچوں سب تو عزت والی چیزاں ہیں انہوں نے جڑی سب تو گھٹیا چیز ہے وہ دوتے رکھ رہا ہے. تو یہ بدنی عبادت ہے کہ انسان اپنی عاجزی دی انتہا کر دے رہے. لیکن نک تے متھا خالی رکھنا اس وقت تک عاجزی دی انتہا نہیں بندی جب تک کہ اس ذات نو جے سامنے رکھ رہا ہے واجب الوجود نہ مننے، اپنا خالق تے مالک نہ مننے، اپنا پالن ہار نہ مننے اور اپنی حیات تے موت دا مالک نہ مننے، اس وقت تک کہ عاجزی دی انتہا نہیں بندی. فرشتے بھی حضرت آدم علیہ السلام دے سامنے اپنے متھے ٹیک کے، لیکن عاجزی دی انتہا نہیں. کیوں؟ انہاں حضرت آدم نو اپنا موت حیات دا مالک نہیں منیا، اپنا خالق نہیں منیا، پروردگار نہیں منیا، حضرت آدم نو اپنے وجود وچ مستقل نہیں منیا. اس واسطے عاجزی دی انتہا نہیں بندی. حضرت یوسف علیہ السلام دے سامنے حضرت یعقوب علیہ السلام، انہاں دی زوجہ محترمہ، انہاں دے 11 بیٹیاں نے سجدہ کیتا ہے. قرآن گواہی دے رہا ہے خروا لہو سجدا کہ سارے حضرات ان آگے سجدے چ گر گئے، ڈہ پیا. تو سجدہ ہو رہا ہے، باپ بیٹے اگے کر رہا ہے. وڈا پیغمبر زمانے
دے بڑے نشیب و فراز ویکھن والا پیغمبر اپنے چھوٹے بچے تے عزیز دے سامنے سجدہ ریز ہے، لیکن یہ تواضع دی انتہا نہیں. کیوں جی او انہاں نو اپنا بیٹا سمجھ کے لیکن اللہ دی بخشی ہوئی عزت دی وجہ تو سجدہ کر رہے ہے، نہ اپنی موت حیات دا مالک سمجھ کے، نہ پالن ہار سمجھ کے، نہ اپنے وجود مستقل سمجھ کے سجدہ کر رہے ہے. اس واسطے صورت سجدے دی گو ہے لیکن عاجزی دی انتہا اتنے نہیں بنی. کیوں کہ اس سجدے دے اندر جڑی روح آئی انہوں عبادت بناؤن والی وہ نہیں پائی گئی. وہ روح ہے کہ جس اگے متھا ٹیک رہا ہے انہوں اپنے وجود مستقل سمجھے، عدلی ابدی سمجھے، حی قیوم سمجھے، اپنی موت و حیات کا مالک خالق سمجھے اور اپنا رازق سمجھے تے تا تواضع دی انتہا ہوندی ہے. تو اس واسطے یہ سجدہ تعظیمی بنیا، سجدہ عبادت کا نہیں بنے. تو ایک یہ عبادت ہے اللہ رب العزت دی بارگاہ وچ بدنی عبادت ہو. ایک مالی عبادت ہے زکات دیتی جا رہی، لیکن زکات دین لگے ہیں اگر تسی تصور اے رکھ دیو کہ میں داتا ہوں، میں عطا کرن والا ہوں، اے مانگت ہے، اے ذلیل ہے، حقیر ہے، میں بڑا عزت والا ہوں، اے کوئی عبادت نہیں. عبادت ہے کہ میں تے اللہ نو دے رہا ہوں، یہ اللہ دا نمائندہ ہے جڑا میں تو وصول کر رہا ہے تو اپنی عاجزی تے انکساری دا اظہار کرنے او دے حوالے کرے تا عبادت بنتی. اینو مانگت نہ سمجھے، حقیر ذلیل نہ سمجھے، اینو اللہ دا نمائندہ سمجھے کہ میں اللہ نو پیش کرنا آئی تے اللہ نے اینو بھیج دیتا ہے جا میری طرف تو وصول کر لے. تو لہذا اتھے بھی اللہ دی ذات کو سامنے رکھ کے اس دی عظمت نو، اس دے وجود استقلال نو، او دے خالق مالک ہون نو، او دے رازق ہون نو سامنے رکھ کے دیوے تے مالی عبادت ہے. زبان دے نال اس دی حمد کرے، تسبیح کرے، کبریائی بیان کرے، ایک قولی عبادت ہے. تو 3 قسم دیاں عبادتاں ہیں اور یہ ساریاں اللہ رب العزت دے نال خاص. یہ اسی دعویٰ کر رہے ہونے ہیں ایاک نعبد، تیری ہی عبادت کر دے ہیں. لیکن سوال یہ کہ جڑا بندہ یہ دعویٰ کر رہا ہے وہ تے حق اللہ ہوندا ہے. حق اللہ فرض پڑھے، سنتا پڑھے، وتر پڑھے، نفل پڑھے، حق اللہ ہوندا ہے. تے ادا کیے تیری ہی عبادت کرتے ہیں ہم، تجھ سے ہی مدد طلب کرتے ہیں ہم. یہ ہم کیوں کہندے؟ وہ ہک کے تو آکھے میں عبادت کردا، میں تیرے تو مدد طلب کردا. ہم کہنے دا کیا مطلب؟ اگر تے جماعت ہوئے تو امام پڑھ رہا ہوئے تو ٹھیک ہے، بہت سارے کھلوتے جماعت لفظ بول سکتے ہوئے. حق اللہ تے اللہ دی بارگاہ کھڑا ہوئے تے عاجزی ظاہر کرن دی بجائے ہم لوگ تیری عبادت کرتے ہیں، ہم لوگ تجھ سے مدد طلب کرتے ہیں. یہ حق اللہ ہو کہ ہم لوگ اپنی تعظیم کیوں کر رہے ہیں؟ اتنے چکیائی ظاہر کرنا آیا ہے یا اپنی بڑائی ظاہر کرنا ہے؟ تے ہم لوگ حق اللہ اپنے آپ نو آکھے تعظیم دا لفظ کیوں استاد جی؟ یہ اپنی تعظیم کر رہے تو اتنے بڑائی ظاہر کرنا ہے یا چکیائی ظاہر کرنا ہے؟ اللہ دی طرف سبق وے کہ تو حقلی اپنی عبادت میری بارگاہ چ مت پیش کر، حقلی اپنی حاجت میری بارگاہ چ مت پیش کر، اپنی عبادت تو میرے پیاریاں دی عبادت چ ملا کے پیش کر تے اپنی حاجت تو بھی میرے پیاریاں دی حاجت چ ملا کے پیش کر. لعلھا تجاب الیہا، تاکہ تیری عبادت انہاں پیاریاں دی عبادت دے طفیل قبول ہو جاوے تے تیری حاجت انہاں پیاریاں دی حاجت دے طفیل پوری ہو جاوے. تو اسے آیت دے اندر اللہ تبارک و تعالی نے اپنے مقبولاں دے وسیلے دا سبق دے دیتا وے کہ تیری عبادت قبول ہو سی تا جو میرے پیاریاں دی عبادت شامل ہوئی تا، تیری حاجت پوری ہو سی تا جو میرے پیاریاں دی حاجت شامل ہوئی تا. تو نعبد نستعین جمع دے سیغے اس واسطے استعمال کر دے تاکہ اپنی عبادت اللہ دے پیاریاں دی عبادت کو وسیلہ بناوے، اپنی حاجت نے قبول ہونے اللہ دے پیاریاں دی حاجات نو وسیلہ بناوے. کسی وڈے آدمی دے سامنے تسی اماں دا ٹوکرا پیش کرو،
ہوں وہ یہ نہ آخسی بھی یہ اتو جو کھولو پردہ ہٹاؤ تے وچوں چھاٹی کر لو ول ول رکھ لو تے جڑے کمزور ہیں ردی ہیں داغے ہوئے واپس کر چھڑو قبول کرسی دی کٹھا ٹوکرا تے جے رد کرسی دی کٹھا ٹوکرا. اس واسطے اللہ سبق دیتے ہیں کہ اللہ دے پیاریاں دی عبادت والے تھیلے دے اندر اپنی عبادت بھی پا چھڑ انہاں دی حاجتاں والے ٹوکرے دے اندر اپنی حاجت بھی پا چھڑ تاکہ انہاں دے تو پہلو تیری بھی قبول ہو جائے. انہاں دی تے اللہ رد نہیں کرنی اس واسطے انہاں دے تو پہلو تیری بھی قبول ہو جا سی. ایک دوئی گل ہور ذہن وچ رکھو عبادت کا ذکر پہلے کیتا ہے ہم تیری عبادت کرتے ہیں حاجت کا ذکر بعد کیتا ہے مدد کا ذکر بعد کیتا ہے تو کیا خیال ہے عبادت اللہ دی مدد تو بغیر ہو سکتی جی اللہ مدد نہ دے طاقت توفیق نہ دے عبادت ہو سکتی مڑ چاہیے ہے کہ ایاک نستعین پہلے آکھیا تو ایاک نعبد پچھو آکھیا ایاک نستعین و ایاک نعبد ان ہونا چاہیے کہ ہر معاملے تیتھو طاقت طلب کر دیں اور عبادت کے اندر بھی بالخصوص تیرے کو توفیق طاقت طلب کر دیں. لیکن اتنے عبادت پہلے آ گئی ہے تو مدد پچھو طلب کیتی جا رہی ہے تو کیا مطلب ہے کہ اے ملک مار چودھری خان اپنے ٹل نال عبادت کر سکتا ہے اللہ دی مدد دی لوڑ کوئی نہیں عبادت کے وہ سونا جو توفیق نہ دے تو قدم ہی تو مسجد ال نہیں چاہ سکتا تو روزہ کی میں رکھ سکتے ہیں تو زکات کی میں دے سکتے ہیں یہ اس دی کرم نوازی ہے کہ تینوں اپنی خدمت تے لا دے تیرا اپنا ذاتی کیا ٹلے اور کیا طاقت تو وہ ایاک نستعین پہلے کیوں نہیں آیا پیچھے کیوں چلا گیا ہے اس واسطے کہ عبادت وسیلہ ہے تے مدد طلب کرنا حاجت ہے. اللہ نے سبق دیتا ہے یہ حاجت پوری کرانی ہونے تو وسیلہ پہلے پیش کرو تاکہ وسیلے کے ذریعے تاری حاجت پوری ہو جائے. وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ صبر دے ذریعے نماز دے ذریعے تسی اپنی حاجتاں طلب کرو تو عبادت وسیلہ ہے اور مدد طلب کرنا یہ حاجت ہے اور حاجت تو پہلے وسیلہ پیش کیتا جاوے تے حاجت جلدی قبول ہو جاندی. اس واسطے ایاک نعبد پہلے رکھے ہے ایاک نستعین بعد وچ رکھے ہے تاکہ تو اس عبادت دے وسیلے نال اللہ دی بارگاہ وچ جو اپنی حاجت طلب کر تاکہ اس وسیلے دے ذریعے وہ حاجت جلدی قبول ہو جائے. تو اسے آیت پاک دے اندر سانو اللہ نے سبق دیتا ہے کس دا عبادت دے اندر اللہ دے پیاریاں دی عبادت دا وسیلہ پکڑن دا حاجت پورے کران دے اندر اللہ دے پیاریاں دی حاجات دا وسیلہ پکڑن دا اور اپنی عبادت دے ذریعے اپنی حاجتاں دے اندر وسیلہ پکڑن دا اللہ نے سانو سبق دے دیتا ہے. اس واسطے اس چیز نو ذہن وچ رکھنا چاہیے کہ اے نماز وچ کھلوتے ہیں جب اللہ دی بارگاہ وچ ہاتھ بن کے انتہائی عاجزی تے انکساری دا اظہار کر رہے ہونے ہیں اللہ دے پیاریاں نو اس ویلے بھی نظر انداز نہیں کیتا جا سکدا بلکہ انہاں دی عبادت کو اپنی عبادت دے اندر اور اپنی انہاں دی حاجتاں دے ذریعے اپنی حاجت دے اندر انہاں دو وسیلہ پکڑ رہے ہونے ہیں. میرے بزرگوں اور بھائیوں اتھو یہ چیز ذہن وچ رکھو کہ اللہ دے پیاریاں تو جڑی مدد منگی جاندی ہے وہ ہو رہے اور اللہ تو جڑی مدد منگی جاندی ہے وہ ہو رہے. مدد دا لفظ ایکو جہا بول دیتا جاندا ہے ورنہ اتھے مانا ہو رہے اتھے مانا ہو رہے. ایاک نستعین کا مطلب کیا ہے قدرت ممکنہ قدرت میسرہ اتیتھو طلب کرتے ہیں. استاد العلماء حضرت مولانا صالح محمد صاحب تشریف فرما نے انہوں نے کل پوچھو ایاک نستعین کا مطلب کی ہے قدرت ممکنہ تے قدرت میسرہ اتیتھو طلب کرتے ہیں. میں اوکھے جائے لفظ بول لیا تو واضح کر دے ہاں تسا نماز واسطے اٹھینا ہے تو تسی اٹھی سکو ہی نہ رکوع واسطے جھکنا ہے جھک سکو ہی نہ سجدے واسطے مودے ہونا ہے مودے ہو سکو ہی نہ سر بھی نہ نوا سکو اشارہ ہی رکوع سجود نہ کر سکو تو تواڈے وچ قدرت ممکنہ ہی کوئی نہیں یعنی امکان ہی کوئی نہیں کہ تسی یہ عبادت کر سکو. ایک کہ تواڈی طریقے لے خدا نہ کرے درد ہوئے تو تسی نیو اوکھے سکدے ہو پر ہولی ہولی جھکدے جھک جاندے ہو تو جھکن دی طاقت ہے رکوع دے اندر سجود دے اندر پر آسانی نال نہیں جھک سکدے.
یہ قدرت ممکنہ ہے مگر میسرہ نہیں. حج تے بندہ جاندا ہے ٹر پوے راہ تے مزدوری کردا جاوے کمائی کردا جاوے ٹردا جاوے 6 مہینے اپڑ سکدا ہے حج کر سکدا ہے. قدرت ممکنہ ہے پیراں وچ طاقت اس بدن ہی طاقت اس ٹر کے راہ تے کمائی کر کے اپڑ سکدا ہے حج کر سکدا ہے پر سہولت نہیں مشقت ہے اس دے اندر. جے سواری لب پوے رستے دا خرچہ لب پوے نال سنگی ساتھی لب پوے مڑ آسانی نال حج کر سکتا ہے. ایک قدرت میسرہ ہو گئی. تو علماء کرام دے نزدیک ایاک نستعین دا مطلب ہے کہ قدرت ممکنہ تے قدرت میسرہ تیتھو طلب کر دیا ہے. اے معنی اس دا اے نہیں جو دعائیں تیتھو کرانے ہیں وسیلہ تینو بنانے ہیں اے معنی نہیں ہے. اسی پیدا ہوئے تے خالق ساڈا کون ہے؟ اللہ. پالن والا کون ہے؟ کہ ماں پیو لدا کہ چاڑی ہوتے ہوں ماں پیو کا بھی حق ہوتا ہے کہ کوئی وہ بھی اپنا حق جنین دین کہ نہیں جنین دین. جی آنکھیں نہ لگی ہے تو حرامی سدین دین کہ نہیں سدین دین وہ کہ لدا چاڑی ہوتے ہوں کوئی دخل ہے انہوں کا کہ کوئی. تو اسی طریقے نال سمجھو کہ حقیقی مؤثر کار ساز اللہ رب العزت ہے لیکن ظاہری وسیلہ اور سبب سمجھ کے غیروں نو بھی انہاں کول بھی امداد لئی جا سکتی ہے اور وہ امداد دیندے بھی ہیں. کارخانہ کائنات چل رہی اسباب دے ذریعے پہ ہے. سانو ایمان کہہ دیتا ہے اللہ نے لیکن کیا نبی کریم علیہ السلام نہیں تشریف لیا؟ انہاں معجزے وکھا کے اپنی نبوت کی حقانیت ثابت نہیں کی. قرآن سانو نہیں دیتا وہ دے معنی سانو نہیں سمجھائے. جو حضور دی ذات پاک نہ ہویا تو بظاہر ہدایت دی کوئی صورت ساڈے واسطے نہیں. حقیقی ہادی ساڈا اللہ ہے مگر ظاہری اس کا سبب ہے ساڈے واسطے تو پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. اگر اللہ کسی نو گمراہ نہ کرنا چاہے تو گمراہ ہو سکتا ہے لیکن شیطان ورگ لیندے غلط کم کریندے کافر بنیندے مشرک بنیندے بتا کے سجدے کریندے تو گمراہی دا سبب ظاہری اے بندا ہے تے حقیقت دے اندر جو مؤثر ہوندا ہے اوتھے تے اللہ دا ارادہ ہوندا ہے. وہ نہ چاہے تے شیطان کی کر سکدے. خدا نہ کرے کوئی بندہ ایسا ہوئے جدی نظر بری ہوئے نظر لگدی ہوئے وہ چنگی گاں نو چنگی مجھ نو ویکھے تے وہ سائیاں دے لوٹے ہی دھار نہیں پاندی پھر دودھ نہیں نکلتا خون نکلتا ہے. وہ اکھ نے نظر نے کوئی اثر کیتا ہے کہ کوئی نہیں کیتا. یہ جڑا نقصان پہنچیا ہے کہ دودھ وہندا رہا ہے تے دودھ دی بجائے خون آ رہا ہے تے تھن خراب ہو رہا ہے. کیا اے اللہ تو ود کے اس نقصان پہنچا ہے؟ اللہ نہ چاہتا تو وہ نقصان پہنچا سکتا ہے. مؤثر اتنے بھی حقیقتاً اللہ دی ذات ہے لیکن ظاہری سبب اس بندے دی نظر بد. نبی کریم علیہ السلام فرماندے العین حق نظر بد لگنا بر حق کے. اور آپ فرماندے لو کان شیء سابق القدر لسبقته العین. یہ اللہ دی تقدیر تو کوئی شے ود سکیا تے بری نظر ود جانی. ایڈی مؤثر نبی کریم علیہ السلام نے بنائی ہے فرمائی ہے کہ اتنی مؤثر ہے لیکن اللہ تو ود کی اثر کر سکتے تو ظاہری سبب نقصان دا یہ بری نظر ہے لیکن حقیقتاً اتھے بھی کار فرما اللہ دا ارادہ ہے. تے جے کوئی نیک بندہ ہوئے اللہ دا پیارا ہوئے وہ ویکھے بھی ایس میرے عزیز دا مرید دا میرے بھائی دا نقصان ہو گیا ہے بد نظر نے بری نظر پائی ہے یہ دی مجھ خراب ہو گئی گاں خراب ہو گئی وہ چا نیک نیتی نال نظر پاوے اس ارادے اتے جے اللہ انہوں ٹھیک کر چھڑے ادا دودھ بحال ہو جاوے خون آنا بند ہو جاوے تھن ٹھیک ہو جاؤ تے اللہ رب العزت او تھن ٹھیک کر دے وے دودھ آن لگ پوے خون نہ آوے تے اے نہیں ہو سکتا. بری نظر سبب بن سکتی ہے تے نیک نظر سبب نہیں بن سکتی. تو سبب ہون دے لحاظ نال مدد اے کر رہا ہے. عرض کیتی حضور مجھ خراب ہے گاں خراب ہے تشریف لے آؤ دم فرماؤ کوئی تعویذ دے دیو کوئی پانی دم کر کے دے دیو. انہاں آ کے دم کیتا ہے یا پانی دم کر کے دے دیتا ہے یا تعویذ دے دیتا ہے تسی استعمال کیتا ہے مجھ ٹھیک ہو گئی گاں ٹھیک ہو گئی تے انہاں دا دخل مجھ دے ٹھیک ہونے چ گاں دے ٹھیک ہونے چ ہے کہ کوئی نہیں.
मौसर हकीकी अल्लाह दी जात है, लेकिन ज़ाहिरी सबब वसीला तुहाडा ये बन गया, नुकसान दा सबब वो बन गया, नफे दा सबब ये बन गया। जे नुकसान दे सबब गैरां नूं समझो शिरक कोई नहीं, ते नफे दे सबब समझो शिरक क्यों हो जाता। इस ज़ाहिरी असबाब हैं साडे माँ बाप सबब हैं, जो शादी न कर दे इकट्ठे ना होंगे अदा किवें वजूद चाहते पैदा बेशक सानू अल्लाह कर रहा है, लेकिन माँ बाप दे वसीले नाल करे। पाल बेशक सानू अल्लाह रहा है, वो मां दी साडी मां दी छाती विच दुध दे चश्मे पैदा ही ना करदा किथों पिवैंदी हो। बाप दे हत्थां विच ताकत ही ना पैदा करदा, वो किथों कमांदा। मां दे दिल में शफकत ही ना पैदा करदा, जिवें कि गाय मज्जी भेड़ा बकरियां नहीं बनदियां, फल लेड़े आवे तो टक्कर मार के परे सट देंदियां। यार मां ही गड्डी अड दे के पुत्र नूं टुर जावे नहीं हो सकदा। तो मां दे दिल में शफकत पैदा करदा है, ते अल्लाह स्याले दियां रातां विच बच्चे दे पिशाब वाली सिन्नी ठड्डी जगह उत्ते आप सौंदी है, बच्चे नूं सुक्की जगह ते सवांदी है। जे भुख दी वजह तो रोवे तो 3-3 4-4 वारी उठ के दुध पिवारी होंदी है और अपने लुकमे मुंह दे कढ के इहदे मुंह च पा छड्डी है। तो जाहिरी सबब पालन दा इह है, अगर हकीकी पालनहार अल्लाह है फिर इन्हां दे हक दा इनकार कीता जा सकदा। इस वास्ते अल्लाह रब्बुल इज्जत ने इन्हां दा हक बनाया, तुहाडे जम्मण तुहाडे पलण च उन्हां दा दखल है, लिहाजा मेरी इबादत के नाल नाल उन्हां दा भी तुहाडे उत्ते हक है, वो हक भी अदा करो। ला ताबुदून इल्लल्लाह, इबादत करो ते मेरी, लेकिन व बिल वालिदैन ihsana, मां बाप दे नाल भी नेकी नाल पेश आओ, खुलूस नाल न्याज नाल पेश आओ। ला तकुल लहुमा उफ़िन वला तनहरहुमा व कुल लहुमा कौलन करीमा, मां बाप को उफ ना आखो, झिड़को नहीं जबानी भी, ते गल करो ते उच्ची मत बोलो, सख्त लफ्ज मत बोलो, आहिस्ता बोलो, नरम लहजे च बोलो, धीमी अंदाज नाल बोलो, ते अगे आकड़ के न खलोवो, मोढे निवा के खलोवो। वख्फिद लहुमा जनाह ज़ुल्ल मिन रहमा, उन्हां दे सामने त्रिकल निवा के, कमर झुका के, मोढे झुका के अदब न्याज तवाज़ु नाल उन्हां दे सामने खड़े हो। अनिश्कुर ली वले वालिदैक, मेरा भी शुक्र अदा कर ते अपने वालिदैन का भी शुक्र अदा कर। मां बाप तेरे काफिर ही क्यों ना हो, वो तेनू आखन काफिर बन, इस्लाम छड़, ये गल न मनी, लेकिन साहिब हुमा फिद दुनिया मारूफा, दुनिया दे अंदर जितनी भी तेरी खिदमत उन्होंने दरकार होवे, तेरे उत्ते लाजिम है कि तू उन्हां दी खिदमत करे। मां बाप का हक बनाया है। मैं तुहाडे कोल पुछदा जी, ओ सबब हैं साडे जम्मण च पलण च, उन्हां दा हक है, ते जेड़े सबब हैं साडे ईमान च, साडे तकवे विच, साडी परहेजगारी विच, साडी कबर दे सवरण च, साडी क़यामत दे सवरण च, साडे जन्नती बनण च, दोज़ख तो बचण च, रब नाल वासिल होण च साडे सबब हैं, उन्हां दा हक कोई नहीं, पर उन्हां दा हक कोई नहीं साडो। इस वास्ते अल्लाह रब्बुल इज्जत ने नबी करीम अलैहिस्सलातु व तस्लीम दा भी हक बनाया है। ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी, मेरा महबूब बोल रहा होवे खबरदार उन्हां दी आवाज तो आवाज उच्ची नहीं होनी चाहिए, पर आवाज धीमी रखो। तो उच्चा बोले तेरा मतलब है तेन कोई पता नहीं कि मैं केड़ी हस्ती दे अगे बैठा, उन्हां दी शान क्या है, मर्तबा दे मकाम क्या है। इस वास्ते तू बेबाकी नाल जसारत नाल उच्चा बोल दे, अपना वालियम आवाज दा मठा रख, धीमा रख, आहिस्ता रख, तेरी आवाज मेरे महबूब की आवाज तो उच्ची नहीं होनी चाहिए। ते जेकर पुकारना होवे तो फिर वला तजहरू लहू बिल कौल कजहरे बादिकुम लिबाद, जिवें एक दूजे नूं उच्चे उच्चे सद मार दो, इस तरह बेबाकी नाल, बेपरवाही नाल, रुखे नावां दे नाल मेरे यार नूं उच्चा सद नहीं मारना। अदब न्याज नाल पुकारो, जाती नौ के जरिए नहीं बल्कि लकब के मनसब के जरिए पुकारो, या रसूल अल्लाह, या नबी अल्लाह, या हबीब अल्लाह, इस अंदाज नाल पुकारो। ला तजलू दुआ रसूल बैनकुम का दुआ इबादकुम बादा, मेरा नबी तुहानू याद करे तो उन्हां दे याद फरमान नू इंज ना समझो जिवें एक दूए दे पुकारन ते बुलावन नू समझ दियो, अला आ लेना, तेरी गल सुन लेना, और किदा मलिया ना वैंदा आ वैसा
इंज नहीं, बल्कि अल्लाह फरमांदा है जिस वेले मेरा महबूब याद करे तुसी अपनी जे नमाज विच खलोते हो वो नमाज भी उत्थे छड़ दो, पहले मेरे यार दी बारगाह दी आ जाओ। या अय्युहल्लज़ीना आमनु इस्तजीबू लिल्लाहि व लिर्रसूल इज़ा दआकुम लिमा युहयीकुम, ओ ईमान वाले हो हाजरी दियो अल्लाह दी बारगाह विच ते अल्लाह दे रसूल दी बारगाह विच, कदा इज़ा दआकुम जदा पुकारे तुहानू मेरा रसूल। पुकारन वाली एक जात है रसूलुल्लाह दी, लेकिन अल्लाह फरमांदा है उन्हां दी पुकार ते जिसले तुसी आसो ना ते हाजरी तुहाडी दो दरबारां च बन जासी, अल्लाह दी बारगाह दी हाजरी भी बन जासी ते रसूलुल्लाह दी बारगाह दी हाजरी बन जासी। इस्तजीबू लिल्लाहि व लिर्रसूल, हाजरी दियो अल्लाह दी बारगाह विच अल्लाह दे रसूल दी बारगाह विच, कदा इज़ा दआकुम जदा मेरा रसूल तुहानू याद करे। सुभान अल्लाह। नमाज अल्लाह दी इबादत, बंदा वो इबादत कर रहे उस मौके उत्ते नबी पाक दा सद आंदा है, बुलावा आंदा है, और बंदा ये ना सोचे मैं वड्डे दरबार खलोता मैं ये हाजरी मुकम्मल कर लवा इथू फारिग हो लवा फिर उदे हाजरी देसा। अल्लाह ने पाबंद कीता है तेनू कि तू नमाज उठाई छड़ दे ते पहले मेरे यार दी बारगाह दी हाजरी। एक सहाबी सईद इब्न मौला रज़ी अल्लाह तआला अन्हु नमाज पढ़ रहे हैं, नबी करीम अलैहिस्सलातु व तस्लीम याद फरमाया, उन्हें नमाज उन्हें जारी रखी मुका के पूरी करके ते ता हाजिर हुए। आप फरमाया ऐनक हुंदा किथे है? हुजूर कुन तो सल्ली में नमाज पढ़ रहा। आप अलम यकुल लिल्लाह इस्तजीबू लिल्लाहि व लिर्रसूल इज़ा दआकुम, तेन अल्लाह दी आयत कहीं नहीं सुनी गई, ये फरमान तेन कोई नहीं पहुंचे, ਇਹਦਾ माना तय कोई नहीं समझिया कि जिस वेले मेरा नबी पुकारे भावे नमाज क्यों ना खड़े हो, नमाज छड़ के पहले उत्थे हाजरी दो, मैं क्यों नमाज अगर जारी रखी। तो बंदा सोचता ही हो मैं वड्डे दरबार खलोता तो उस वड्डे दरबार वाले आग छड़िया जिसले मेरा यार तुहानू बुलावे फिर इंजी समझिया करो जे तुहाडा किबला बदल गया वे, जिथे मेरा यार है मैं भी उत्थे आ, तेरे अगे मैं कोई नहीं। वैसे मसला है वे कि बंदा जदों नमाज खलोता होवे ना कि ਉਹਦੇ बदन का रुख ते काबे अल होना चाहिए ते रूह का रुख ते दिल का रुख अल्लाह अल होना चाहिए। वो समझे कि अल्लाह की जात मेरे अगे है, लेकिन अल्लाह फरमांदा है मैं उस वक्त तक तेरे अगे हाँ और तेरा रूह तेरा दिल मेरे अल मुतवज्जे है ते मैं किबला हाँ तेरे रूह दिल वास्ते, जब तक मेरा यार तेनू याद न करे। जिस वेले मेरा यार तेनू याद करे फिर तू इंजी समझ जिथे हो मेरा यार है मैं भी उत्थे ही आ, और तू बगैर किबले दे वो नमाज पढ़ रहा है, तेरी नमाज नहीं हो सकती, उत्थे हाजरी दे। हुण सवाल ये भी नमाज तोड़ के हाजरी देवे या नमाज छोड़ के हाजरी देवे। तोड़ के जावे या छोड़ के जावे, तो तोड़ के जान दी लोड़ नहीं, छोड़ के जावे। 2 रकाता पढ़ चुका है, बुलावा आ गया है, इत्थे ही रोक देवे नमाज, उत्थे हाजरी देवे, सलाम पेश करे, कलाम करे, जो हुक्म मिले कि मेरे घोड़िया नू न्यारी खवा, मेरे खचरा नू खरखरा कर, मेरे उठा नू बाहर पट्ठे पा लांगी पा, वो सारे कम करके तू आ फारिग हो के जिथे छड़ गया उथों अगर शुरू कर ले। अगर तै नबी करीम अलैहिस्सलाम नू सलाम पेश किया है तब भी तेरी नमाज खलल कोई नहीं। क्यों? उन्होंने सलाम दिते बगैर तेरी नमाज मुकम्मल होंदी कोई। अस्सलामु अलैका अय्युहन नबियो व रहमतुल्लाहि व बरकातुहू, ये न पढ़े सलाम होवे उत्ते तुहाडे ए नबी ते अल्लाह दी रहमतां ते बरकतां, ये सलाम न देवे तेरी नमाज मुकम्मल होंदी नहीं। दरमियाना तयात बहना वाजिब ते कौले मुख्तार दे मुताबिक पढ़ना भी वाजिब ते आखिरी तयात बहना फर्ज ते पढ़ना अब्दुल रसूलों ताईं वाजिब है ते वाजिब रह जावे ते नमाज अधूरी नाकिस नामुकम्मल सईदा साहब वाजिब होंदा है या लौटानी वाजिब होंदी। तो पता लगा कि अस्सलामु अलैका अय्युहन नबी व रहमतुल्लाहि व बरकातुहू, जितने तक ये सलाम नबी करीम दी बारगाह न पेश करे तेरी नमाज नाकिस है, अधूरी है, नामुकम्मल है। ये तू नहीं सलाम दिता तो या सईदा साफ करना पौसी या दोबारा पढ़नी पौसी। इस वास्ते अगर तू सलाम नबी पाक नू पेश कीता है तो नमाज नहीं टुटदी। और किसी नू सलाम दियो नमाज खत्म,
سلام دا جواب دیو، نماز ختم، زبان نال نہ دیو، متھے تے ہاتھ رکھ کے اس طرح جواب دے دیو، متھے تے ہاتھ رکھ کے سلام دا اشارہ کسے وڈیرے کر چھڈو، نماز ختم۔ لیکن نبی پاک دی ذات تو جب تک سلام نہ دیو تہاڈی نماز مکمل ہی نہیں۔ تے جے تیرا منہ کعبے والو پھریا ہے تو پھر بھی نماز خلل کوئی نہیں آوندا، کیوں؟ جے کعبے والو پھریا ہے تو کعبے دے کعبے ال ہو گیا ہے، جے کعبے والو پھریا ہے تو کعبے دے کعبے ال ہو گیا ہے، اس واسطے بھی کوئی خلل نہیں پیدا ہوندا، کیوں؟ تسی منہ کعبے ال کر دیو، عبادت اللہ دی کر دیو، منہ کعبے ال کر کے سجدے کر دیو، مگر اس کعبے نے اگر سجدہ کیتا ہے تو نبی پاک دے درے والا نو سجدہ کیتا ہے۔ جدو سرکار دی ولادت پاک ہوئی ہے تے کعبہ سجدہ ریز ہو گیا ہے، تے کیا آخیا اللہ اکبر۔ کیسٹ خریدنے اور بھروانے کے لیے فہیم کیسٹ ہاؤس، محمدی روڈ، پتھر کو یاد رکھے، شکریہ۔ کعبے نو سینکڑے قداں دے پروں پتہ لگ گیا کہ رب دا آخری نبی آ گیا ہے، مینوں پاک کرن والا آ گیا ہے۔ ایک کدو پار دی چیز نو ویکھ لینا، جان لینا غیب دا علم ہے کہ کوئی نہیں؟ کیوں استاد جی؟ کدے پرے پردے دے پیچھے جڑی چیز ہے، غیب دا مطلب یہ ہے جڑی پسے پردے ہے، تو کتنی قداں دے پرے نبی کریم علیہ الصلوۃ والتسلیم پیدا ہوئے نے، لیکن کعبے نو پتہ لگ گیا ہے کہ میرا پاک کرن والا آ گیا ہے، وہ سجدہ ریز ہو رہا ہے اور اللہ دا شکریہ ادا کر رہا ہے کہ تے مینوں پاک کرن والا بھیج دیتا ہے۔ سبحان اللہ۔ ہن کوئی آکھے نبی نو ہی کد پیچھے دا پتہ کوئی نہیں، یہ نبی دے کوٹھے نو، نبی دے قبلے نو جنوں نبی پاک کرنا ہے، قبلہ والی عزت بخشنی ہے، جی اس نو اتنا پتہ لگ سکدا ہے تو نبی کریم علیہ الصلوۃ والتسلیم کو نہیں پتہ لگ سکتا۔ سبحان اللہ۔ پھر لوکی کہندے نے کل دی گل نبی نہیں جاندا، تے کعبہ 61 سال بعد جو کچھ ہونا ہے وہ اج جان چکا ہے۔ 40 سال تو بعد آپ اعلان نبوت کرنا ہے، پھر 13 سال مکے گزارنے، پھر 8 سال مدینے گزارنے، پھر اتھو فوج لے کے آونا ہے، حملہ کرنا ہے، مکہ فتح کرنا ہے، بتاں نو تروڑ کے باہر سٹنا ہے، کعبے نو پاک کرنا ہے۔ 61 سال بعد جو واقعہ پیش آنا ہے، کعبہ اج دا اعلان پہ کرنا ہے، الان طہرنی ربی من الانجاس، اج رب نے مینوں پلیتیاں تو پاک کر دیا۔ سبحان اللہ۔ جی 61 سال بعد دا واقعہ کعبہ اج جان سکدا ہے تے ایتھے شرک کوئی نہیں، یہ اللہ دا شریک علم غیب وچ نہیں بندا، کیوں؟ جنوں اللہ نے سمجھایا ہے تے نبی پاک نو بھی علم غیب اللہ نے عطا کیتے، اوتھے علم منیا شرک کیویں لازم آندا ہے؟ اللہ فرماندا ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ محبوبہ جو کچھ بھی تسی نہ جان دے اساں جنا چھڑے۔ سبحان اللہ۔ اتنا کسے نبی نو علم نہیں عطا کیتا جتنا تانوں عطا کیتا ہے، کیوں؟ یہ میرا علم دینا یہ میرا فضل ہے، اور جتنا فضل تو آپ سے ہے اتنا کسی اور تے نہیں ہے، اس واسطے جتنا علم تانوں عطا کیتا ہے کسی اور نے اتنا علم عطا ہی نہیں کیتا۔ سبحان اللہ۔ تو کعبہ سجدہ کر رہے ہیں تو آپ کعبے دے بھی کعبے بن گئے، لہذا جی منہ کعبے والو پھرے ہے تے گھبران دی پریشان ہون دی کوئی لوڑ نہیں، کعبے دے کعبے ال ہو گیا ہے، نماز خلل کوئی نہیں پاؤں۔ رہ گیا ہے کہ کم ہوندے وقت گھوڑیاں نے ہاری کھوائیے، خچراں نو خرخرا کیتا ہے، اٹھاں نو چارہ پایا ہے، پٹھے پائے، ایک کم کیتا ہے، لہذا نماز ٹوٹ گئی۔ تے علماء فرماندے نماز بھی تے کم نبی پاک دا ہی تو کر رہا ہے، نبی پاک آکھیا پڑھ تے تو پڑھدا پیا، یہ بھی تو دے حکم دی تعمیل ہو رہی۔ اس واسطے نماز خلل کوئی نہیں پاؤں، تو جتھے چھڈ کے گیا ہے واپس آ کے اتھوں ہی اگاں شروع کر لے۔ اللہ رب العزت نے یہ شان پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بنائی، کیوں؟ لما یحییکم، کیونکہ وہ تانوں زندہ کر دے۔ نبی کریم علیہ السلام تانوں زندہ کر دے، تو زندہ تو سی پہلے ہاں تا ایمان لے آندا، تا نمازاں پڑھیاں، زکاتاں دتیاں، حجاں کیتیاں، زندگی تو پہلے ہے، زندگی ہے تے تو پچھو اسلام لے آندا، ایمان لے آندا، کلمے پڑھے، نمازاں پڑھیاں، وہ تو پہلے دی ہے۔ لیکن جیڑی پہلے ہے وہ جسمانی زندگی ہے، وہ تیرا کوئی کمال کوئی نہیں، وہ مجھی چ بھی ہے، گائیں چ بھی ہے، گھوڑیاں چ بھی ہے، کھوتیاں چ بھی ہے، کتیاں چ بھی ہے، خنزیراں چ بھی ہے، وہ جسمانی زندگی کوئی کمال نہیں۔ کمال ہے تو دل دی زندگی تے روح دی زندگی، ایک کمال ہے جو ملی ہے تو پیارے مصطفیٰ دے تو پہلوں ملی۔ اس واسطے فرمایا لما یحییکم کہ تانوں میرا محبوب زندہ کردا ہے۔
تہاڈی قبر جنت دا باغ بننا ہے. یہ حیاتی ملنی ہے تو نبی پاک دی غلامی نال. تھانو جنت دے اندر ہمیشہ ہمیشہ دی زندگی ملنی ہے. تے او نعمتاں جڑیاں کسی اکھ ویکھیاں نہیں, کسی کن سنیاں نہیں, کسی دل دماغ وچ انہاں دا تصور خیال آیا ہی نہیں, او نعمتاں ملیاں تے پیارے مصطفیٰ دے تو پہلو ملی. اس واسطے اے حیات ابد غیر فانی زندگی اگر مل رہی ہے تو نبی پاک دے تو پہلو مل رہی ہے. اس واسطے انہاں دا حق بندا ہے. لہذا تسی میری نماز کیوں نہ کھلوتے ہو, وہ پکاریں تو نماز چھڑ دیو, پہلے اتنے حاضری دو. سبحان اللہ. دوسرا مطلب اس آیت پاک دا کیا ہے کہ میرا نبی تہانوں یاد کرے تے انج نہ سمجھو جی میں ایک دوے دے پکارن نو. ایک مطلب دعا کیا ہوئے کہ تسا میرے نبی نو پکارنا ہوئے تے انج نہ پکارو جی میں ایک دوے نو پکار دے. اوے آمود, اوے محمد, اوے آمیا, او ممیا, او فتیا, او فلانیا, ایسا رکھے انداز وچ بے پرواہی دے نال مت پکارو, بلکہ القاب سامنے رکھ کے, منصب سامنے رکھ کے. ملک دا صدر ہے, جائز ناجائز وکھری گل ہے, بہرحال صدر تے ہے, کرسی تے بیٹھا ہے. ہن آکھو اوے پرویز مشرف, ایک یہ انداز پکارن دا. ایک آکھو جناب صدر, اے صدر پاکستان. عزت پہلے انداز ہے کہ پچھلے انداز ہے؟ اے صدر پاکستان عزت اس اوے پرویز مشرف اس عزت نہیں ہے. کیوں ایک بندے دا ذاتی نام لے رہے ہو, او دا منصب کیے, مرتبہ کیے, او دا کیے, او دا تو نہیں پتہ لگ رہا. اس واسطے عزت اس پہلے اندازے خطاب نہیں ہے. یہ جڑا پچھلا ہے کہ اے صدر پاکستان, اس عزت ہے. لہذا میرے نبی نو ذاتی نام نال نہ پکارو, بلکہ القاب سامنے رکھ کے یا نبی اللہ, یا رسول اللہ, یا حبیب اللہ, اس انداز نال پکارو. تیسرا ادب جڑا اس آیت پاک وچ اللہ نے سکھایا وہ کیڑا ہے کہ میرا نبی جے دعا کرے, اپنے ہاتھ اٹھاوے میری بارگاہ دے اندر, تے آپ دی دعا نو انج نہ سمجھو جویں اپنی دعائیں نو سمجھو. چنگ دا ایک مولوی ہے, یو آدھا ہے اللہ چاہے تو نبی کی ٹھکرا دے اور چاہے تو کافر کی مان لے. یہ توحید بیان ہو رہی ہے. اللہ چاہے تو نبی کی ٹھکرا دے, چاہے تو کافر کی مان لے. کیا خیال ہے؟ اللہ بھائی تمیز کا ہی نہیں بھی اپنا کون ہے بیگانہ کون, پہچان کا ہی نہیں اللہ نے. تسی ذمہ دار ہو, ایک تہاڈا کمی ہے, تہاڈے ڈیرے تے بیٹھا رہندا ہے, تھوڑا حکا بکھیندا ہے, جھاڑو دیندا ہے, منجیا وچھیندا ہے, بستر وچھیندا ہے, تواڈے آئے گئے مہماناں دی خدمت خاطر کردا ہے. کیا او بندہ کمی تے او کمی جڑا تہاڈا سلام ہی نہیں لیندا, ہکو جان تہاڈی نظر؟ جے تہاڈی تمیز ہے کہ اے اپنا خادم نے راتی دیاں ساڈی نوکری دین والا ہے, تے او بیگانہ ہے, اجنبی ہے, او دی گل سننی نہیں, مننی نہیں, ان دی مننی ہے, اے دی دلجوئی کرنی ہے, تے اللہ وچ پہچان کائی نہیں کیا ہر ویلے میری بارگاہ سجدہ ریز ہے, تے او میرے اگے جھکدا ہی نہیں, میرا نام لیندا ہی کوئی نہیں. اللہ وچ تمیز کوئی. اللہ نے کیڑے واضح لفظاں فرمایا افنجعل المسلمین کالمجرمین, کیا اسی مجرمانوں تے مسلماناں نوں ایک کھاتے چ پانا؟ مالکم کیف تحکمون, کیڑے پاگل ہو تسی, کیوں جی گلاں کردے ہو؟ کیا ساڈے تے پہچان کوئی نہیں کہ تابع دار کون ہے تے نافرمان بردار کون ہے؟ پتہ لگا کہ جڑے لوگ اللہ رب العزت دی بارگاہ وچ جھکن والے ہیں, اللہ رب العزت نوں انہاں دی عزت دا پاس ہوندا ہے, لحاظ ہوندا ہے. حتیٰ کہ نبی کریم علیہ السلام فرماندے کہ اتنا پاس اتنا لحاظ اللہ نوں ہوندا ہے, جو دعا نہ کرے, آکھے نہیں اللہ سائیں انج کر, بلکہ وہ کہہ چھڈے انج ہو سی, اللہ تعالی دے منہ چ نکل جو گئی ہے, جے میں نہ کراں تے بے عزت ہو جاسی. اس واسطے انج ہونی چاہیے جی میری منہ نکل گئی. سبحان اللہ. رب اشعث اغبر مدفوع بالابواب لو اقسم علی اللہ لابرہ. کتنے ایسے لوگ نے وال بکھرے ہوئے, کپڑے میلے کچیلے, لوکاں دے بوئے تے جان سوالی بن کے تو دھکے دے کے ہٹا دین. ایہو جہا سوالی بھی ساڈے بوئے تے کھڑا نہیں پجدا, نکل جاؤ, دفع ہو جاؤ. لیکن اللہ دی بارگاہ چنا دی قدر و قیمت کتنی ہے جے اللہ دی ذات پہ بھروسہ کر کے کہہ دین انج ہو سی تے اللہ انجے کر چھڑدا ہے, جے کہہ دین نہ ہو سی تے اللہ نہیں ہون دیندا. کیوں جے دی زبان چ نکل دے گیا ہے جے ہن انج نہ ہوے تے لوکاں وچ بے قدرا ہو جاسی, بے عزت ہو جاسی. اس واسطے اللہ دی زبان چ نکلے الفاظ دی لاج رکھ دے ہے, جے آکھے انج ہو سی تے انجے کر چھڑدا ہے, جے آکھے انج نہ ہو سی تے نہیں ہون دیندا. سبحان اللہ.
حضرت انس بن نضر رضی اللہ عنہ دی بہن نے ایک عورت نو ڈنڈا ماریا، بانس ماریا، وہ دے دند ٹوٹ گئے. وہ حضور دی بارگاہ وچ شکایت لے کے آئے، ربیہ بنت انس نے ساڈی بہن دے دند توڑ دیتے، لہذا سانو قصاص دیوایا جاوے، بدلہ دیوایا جاوے. نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے بلا لیا حضرت انس نو، ربیہ نو بلا لیا. تیری زیادتی ہے، تے ظلم کیتا ہے، دند توڑے، انہاں نو راضی کرو، معاف کریں، ٹھیک، بدلہ مالی لے لین تے ٹھیک، نہیں تے پھر میں پابند ہاں، اللہ دا حکم نافذ کرنا ہے، میں تیرے دند توڑ دے. انہاں محنت کیتی، انہاں نے کوئی نہ منیا نہ، جویں ساڈی بہن دے ٹٹے ہن تیری دے بھی ٹٹن تے تاں ساڈا ہاں ٹردا ہے، اساں تڑوانے ہی تڑوانے دند تہاڈی بہن. نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا انس کتاب اللہ القصاص. اور باقی دو صورتاں تو ختم ہو گئی ہیں، نہ وہ معاف کریں دے نہ وہ مالی بدلہ لین دے، اور قصاص ہے، دند توڑواؤ بہن دے. انہاں کہ واللہ لا تکسر ثدیتھا، اللہ دی قسم ہے میری بہن دے دند نہیں توڑ سکدے. قسم چاہ کے کیا چھڈیا، خدا دی قسم ہے میری بہن دے دند نہیں ٹوٹ سکدے. آپ فرمایا انس کی کردا ہے، کتاب اللہ القصاص، اللہ دا حکم ہے تے تو اللہ دے حکم نو کنڈ دے رہے. نہیں حضور میں اللہ دے حکم نو کنڈ نہیں دے رہا، میں اللہ دے کرم اتے بھروسہ کر دیا، کیا چھڈیا اور میں ویدا من سچیاں کردا یا کوڑے کردا. سبحان اللہ، انکار نہیں، بے شک اللہ دا حکم ہے، پر میں دے کرم تے بھروسہ کر دیا، کیا چھڈیا ہے اور وہ سچا کرے تے دی کرم نوازی، کوڑا کرے تو دی مرضی. میں ویدا اس کریم دی بارگاہ غیب چکی ظاہر ہوندا ہے، اس لیے اس عورت نے وارثہ آکھیا جی اسا معاف کر دیا، سبحان اللہ، معاف کر دیا. اس لیے نبی کریم علیہ السلام نے فرمایا ان من عباد اللہ من لو اقسم علی اللہ لبرہ، اللہ دے کچھ بندے ایسے ہیں کہ جو زبان چوں کڈ دے دین اللہ انہاں نوں پورا کر دے. اللہ رب العزت دی بارگاہ وچ ایک لج پی جاندی ہے اللہ نو، اور انہاں دی اس نیاز مندی دی وجہ کولوں اے لج ہوندی ہے، اللہ رب العزت پھر انہاں دی عزت دا محافظ بن جاندا ہے. سبحان اللہ. حضرات گرامی عرض کر رہا کہ اللہ نے ادب کیڑا سکھایا ہے کہ میرا یار دعا کرے کہ وہ دعا انج نہ سمجھو جویں ایک دوے دیاں دعائیں نو سمجھ دیو، اپنی دعائیں نو، دوے پھراواں دیاں دعائیں نو پتہ نہیں قبول ہوندی ہے کہ نہیں ہوندی، اے نہ سمجھو، بلکہ انہاں دی زبان چ جو نکلدا ہے او کون دی کنجی ہوندا ہے، او تیرے قضا ہوندا ہے. اے لفظ زبان چ بعد کڈ دین تے قبولیت استقبال واسطے پہلے حاضر ہوندی. سبحان اللہ. نبی کریم علیہ الصلوۃ والتسلیم خطبہ دے رہے، جمعہ دا دن، کال پہ ہوا ہے، روڑا لگا ہوا ہے. ایک صحابی تنگ آ کے مال مر رہے ہیں، سواری کہیں نہیں رہ گئی، کھان پین دی شے کوئی نہیں، آپ تو نہیں ٹریندا، عورتاں دی چھاتیاں چ دودھ خشک ہو رہا ہے، بچے رو رو کے نہ سون دین نہ سون دین. تنگ آ کے عرض کیتا ہے ادعو اللہ یسقینا، یا رسول اللہ دعا کرو اللہ سانو بارش بخشے، بارش. یہ اپیل کر دی. سبحان اللہ. جویں اس محنت کیتی تے اس دکھی انداز وچ حضور دی بارگاہ وچ اپیل کیتی، آپ دا دریائے کرم جوش وچ آیا، آپ دے ہاتھ دعا دے خطبے وچ اٹھا لے. صحابہ فرمانے سے سجے کھبے تکیا عمارتاں کوئی نہ، جگہ خالی ہے، تے پورے آسمان اتے چپے جتنی بدلی بھی سانو نظر نہیں آئی، مگر جس ویلے سرکار دے ہاتھ اٹھیندے لگے آئے انہیں بدلی نال اٹھیندے لگے آئے. جدو ہاتھ جڑ گئے تے بدل جڑ گیا، جدو ہاتھ منہ تو پھر کے واپس آئے تو زور دی بارش بھی شروع ہو گئی. پھر 8 دن پورے بارش چل دی رہی ہے. پھر جمعہ آ گیا، وہ بندہ یا کوئی ہور صحابی اٹھ کے عرض کردا ہے حضور ہن تے پانی نال راہ بھی رک گئے تے کوٹھے بھی ڈھہن لگے تے جڑا مال بچ گیا وہ بھی غرق ہوندا ہے، دعا کرو بارش کھلو جائے. مگر اللہ نے 8 دن کیوں جاری رکھی ہے کہ جس منگی ہے وہ آنکھیں میں راضی ہو گیا، اتنی کافی ہے تو تاں بس کرا.
والا سوف یوتی کا ربو کا فترضا محبوبہ تانوں تہاڈا رب اتنا دیسی جتنے اتنے راضی ہو جا سی. جب تک تسی راضی ہونے دا اعلان نہیں کرنا میں دین دی بس نہیں کرنی. فترضا نے ڈالی ہے باہیں گلے میں کہ ہو جائے راضی. طبیعت کسی کو کسی سے ہوئی ہے نہ ہوگی، خدا کو ہوئی جو محبت کسی کی. تو نبی کریم علیہ السلام دی زبان چ وہ دعا بعد وچ نکل دی ہے، قبولیت استقبال واسطے پہلے حاضر. کیونکہ دعا دے لفظ زبان چ نکلدے ہی نہیں، دل وچ خیال آندا ہے تے اللہ پورا پہلے کر چھڑدا. نبی کریم علیہ الصلوۃ والتسلیم جتھے اج مسجد ذوالقبلتین ہے، جنہ خوش قسمتاں نے عمرہ کیتا ہے، مدینہ پاک حاضری دتی ہے، سعادت حاصل کیتی ہے، او اوتھے بھی گئے ہو سن. وہ ذوالقبلتین ہے، یعنی نماز بیت المقدس منہ کر کے بھی اتنے پڑھی گئی ہے اور بیت اللہ شریف بھی منہ کر کے اتنے پڑھی گئی ہے. 2 رکعتاں پڑھی چکی ہیں تے آپ دا چہرہ پاک اتنا اٹھی گیا. اس خیال اتنے بھی میرا قبلہ تے کعبہ ہونا چاہیے جڑا حضرت ابراہیم علیہ السلام میرے واسطے بنایا. میں تو یہودیاں عیسائیاں دے کعبے المو کر کے انہاں دے قبلے المو کر کے نمازاں پڑھ رہے ہیں. پھر وہ مینے دین تانے دین ویڈا اچھی شان والا پیغمبر ہوتا تو مڑ ساڈے پیغمبراں دے قبلے ال کیوں منہ کردا، اپنا قبلہ کیوں نہ نواں بنوا لیندا. جدو اس خیال تے چہرہ پاک اتا اٹھیا ہے، زبان تے لفظ دعا دے نہیں آئے تے اللہ کی فرمایا قد نرا تقلب وجهک فی السما. سویا سی تواڈے چہرے والو تکدے رہنے ہیں، ساڈیاں نظراں تواڈے چہرے اتے ہی رہندیاں. ایسا ویکھیا ہے کہ تواڈا چہرہ اتا اٹھیا ہے. گو سوال تسی نہیں کیتا، دعا نہیں کیتی، مدعا دا حرف زبان تے نہیں لیاندا، پر میں علیم بذات صدور بھی ہاں، دلاں دے بھید تے راز جانن والا بھی ہاں. مینوں پتہ ہے کہ تسا کس ارادے اتنے چہرہ اتنا اٹھایا ہے. ساڈا قبلہ اوے جس اتنے تسی راضی ہو، جے کعبے تے راضی ہو تو بنا چھڑ دیا، جے کسی اور تے راضی ہو تو بنا چھڑ دیا. اساں تے سجنا تانوں راضی کرنا ہے، جتھے راضی ہوندے اوتھے کر دساں. نہ میں بیت المقدس وچ رہنا نہ میں بیت اللہ وچ رہنا، انہاں کوٹھیاں وچ میں رہندا کوئی نہیں. اے تے ایک لوکاں دی توجہ واسطے مرکز بنا چھڈیا ہے میں، اس واسطے جتھے تساں راضی ہوندے ہو اسی قبلہ اسے نوں بنا چھڈ دے. سبحان اللہ. علماء حضرات بیٹھے انہاں اگے تو سبق سناونا سوکھا ہے تے تانوں سبق سمجھاونا اوکھا ہو ویندا ہے. انداز بیان 2 قسم دے ہن. ایک کہ فالا نولینک الکعبہ، اسی تہاڈا منہ کعبے ال پھیر چھڈدے ہیں. کیوں جو حضور دا پروگرام جو ایو ہے کہ میرا منہ کعبے ال پھیریا جاوے. اللہ ہی آکھ چھڈیا فالا نولینک الکعبہ، کعبے دا لفظ نہیں بولیا. قبلہ تن فرمایا ہے کہ ہم آپ کا منہ اس قبلے کی طرف پھیریں گے جس کو آپ پسند کرتے ہیں. سبحان اللہ. ہم آپ کا منہ اس قبلے کی طرف پھیریں گے جس کو آپ پسند کرتے ہیں. تو قبلہ تن نکرہ ذکر کیتا ہے، معین نہیں کیتا. کوئی قبلہ، وہ قبلہ جس کو آپ پسند کرتے ہیں، غیر معین کیتا ہے. حالانکہ معین ہے بیت المقدس تو ہٹ کے کعبے المو آپ چاہتے ہیں، لیکن اللہ نے فرمایا کہ میرے آلو کعبہ معین کوئی نہیں، میرے آلو معین اوے جنوں تیری رضا معین کرنا ہے. اساں سجنا تینوں راضی کرنا ہے، تسی جتھے راضی ہوندے اوتھے کر دینے ہیں. جے کعبہ پسند ہے تو ادھر منہ پھیر دینے ہیں، جے اور کوئی پسند ہے تو ادھر منہ کرا چھڑ. سبحان اللہ. تو پھر یہ بھی نہیں کہ مہینہ ٹھہر جاؤ، ہفتہ ٹھہر جاؤ، چلو اے نماز پوری کر لو تو پھر نہیں سونے تیری صلاح جو بن گئی ہے تو مڑ ہنے اسے نماز تھی کیوں نہیں کعبے المو کر چھڑ دے. سبحان اللہ. فول وجہ کا شطر المسجد الحرام، ہنے اسے نماز کھلوتے منہ کعبے ال کر لو. سبحان اللہ. من پسند ہوے ایتھاں کھلوتے منہ کعبے ال کر. کعبہ اتھو مدینہ شریف چ جنوب وچ، بیت المقدس شمال وچ. آپ اگے کھڑے، صفا پیچھے مشرق مغرب کھڑی ہوئی ہیں اگے آپ. ہوں جی آپ منہ کعبے ال کر دیں، مقتدی منہ ادائی کیتی رکھے نماز ہو ویسے. آپ دا منہ مقتدی آل مقتدیاں دا آپ ال، مقتدی شمال چ منہ رکھیں، آپ جنوب کر دیں، نماز ہوئی. مقتدی منہ جنوب کر لین، اگے مقتدی آ گیا، پیچھے امام ہو گیا، نماز ہو گئی. پھر صورت کیا ہے کہ مقتدی چکر کھا کے پیچھے آویں، سرکار منہ کعبے ال کریں، اے پھر کے چکر کھا کے پیچھے آویں، تاں نماز مکمل ہو سی.
تو نماز ٹرنا گوارا ہے، چکر کھانا گوارا ہے، مگر یار نو 2 رکعتاں دی انتظار بھی رکھنا گوارا نہیں ہے، حالانکہ آپ زبان تے حرف دعا دا لیاندے ہی کوئی نہیں، دل میں صرف خیال پیدا ہویا ہے کہ اللہ رب العزت نے اس خیال میں پورا اٹھائیں کر دے۔ تو نبی کریم علیہ الصلوۃ والتسلیم دے بارے ادب سکھایا کہ خبردار میرے نبی دی دعا نو اپنی دعائیاں نہ سمجھنا، انہاں دی دعا تیرے قضا بن کے زبان سے نکل دیے اور کندی کنجی بن کے نکل دیے، جو بھی آنکھیں فوراً قبول ہو جانا۔ انجیار اللہ فرماندا ہے لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ دے اگے لگ کے نہ چلو، اللہ دے رسول دے اگے لگ کے نہ چلو۔ اللہ نہ راواں تے ٹردا رہندا ہے جو سال کنڈ ہوے۔ میری پنجابی سمجھ آ رہی ہے کوئی نہیں؟ تو اللہ رب العزت کیا ہے رستیاں تے چل دے، اللہ تو اگے بندہ کیویں جا سکتا ہے؟ وہ لامکانی ہے، ان رستیاں تے چلدا ہی کوئی نہیں، وہ اگے لگ کون سکتا ہے؟ تو اصل پروگرام کی ہے کہ جیڑا میرے رسول دے اگے لگ کے چلے وہ اے نہ سمجھے کہ میں صرف ایک رسول دے اگے لگ کے چل رہا، بلکہ ان سمجھے کہ میں اللہ دے اگے لگ کے چل رہا، میں کنڈ رسول اللہ نہیں کر رہا، میں کنڈ اللہ رب العزت کی طرف کر رہا۔ اللہ تبارک و تعالی نبی دے گھر دیا معاملے وچ بھی لوکاں نو ہدایت دیتی۔ آپ دعوت ولیمہ فرمائی، آج کل تسی بھی دعوت ولیمے نہیں کر دے ہو، صرف 80 گاؤں ذبح کر چھڈی، 20 گائیں 40 گائیں ذبح کر چھڈیاں، صرف 500 1000 بندہ بلا لیا، انہوں نے کھوا چھڈیا، تو وڈیرے وڈیرے بلائے امیر رئیس کبیر انہوں نے بلایا کیتا۔ یہ ولیمے شلیمے کوئی نہیں، یہ صرف اپنے سرمایہ دا جوش بھی کھانا ہوندا ہے، اپنی دنیا داری ظاہر کرنی ہوندی ہے۔ شرعی حکم کوئی، شرعی حکم وچ ولیمے دی وڈی تو وڈی دعوت ایک بکری بکرا چھترا، اس تو ود نہیں۔ اولم بلو بشات وڈا درک شریعت کے اندر ولیمے چاہیے کہ بکری ذبح کر، بس ایک بکری تو زیادہ کرو تو اسراف فضول خرچی دے کھاتے جاتی، وہ سنت نہیں ہے، وہ اسراف ہے، فضول خرچی۔ بہرحال نبی کریم علیہ الصلوۃ والتسلیم بھی ولیمے دی دعوت فرمائی، لوگ حاضر ہوئے، کھانا پیش کیتا گیا، وہ بھی ایک کھجوراں دا حلوہ دیا یہ پیش کیتا گیا، تو وہ پھر ملے جو سہی، کوئی کسے ڈیرے تو آیا، کوئی کسے تو، کوئی کسے تو، مڑو تھے گلاں دے چسکے وچ تھوڑی دیر بیٹھے رہ گئے۔ آپ سوچے اب انہاں دا بہنا یہ لمبا ہو رہا ہے تو میں اٹھی ہاں، تو پھر انہاں نو بھی خیال آ ویسی بھی ہن اٹھی بھی ہے، کھانا کھا گیا، چلیے چھٹی کریے۔ آپ اٹھ کے باہر نکلے حجرے وچوں، لیکن وہ گلاں دے چسکے بیٹھے رہے۔ آپ سارے گھراں پھرے، خیر خیریت پوچھی، پھر دروازے تے پہنچے تو ویکھیا تو انہیں بیٹھن، اس لیے انہوں احساس پیدا ہویا کہ یہ اٹھ کے باہر چلے۔ ہن حضور دے بلائے آئے، جب 2 منٹ بہ گئے تو کوئی ایڈی قیامت تو نہیں آئی، بلائے جو ہیں یا تو ادائی بھیج چھڑ دے بسیتے کھانا بھی اتنے بہ کے کھا لے، گھر آنی نہ دیں دے، تے جی آ گئے ہیں تے بلائے آئے ہیں تو کوئی ایڈی گل تے کوئی نہیں ہونی چاہیے دی 2 منٹ 4 منٹ دی تاخیر نال، پر اللہ نے یہ بھی گوارا نہیں ہوئی، کیوں؟ میرے محبوب دیاں بیویاں ڈکی کے بیٹھیاں رہی ہیں، پابند ہو کے بیٹھیاں رہی ہیں، کہ انہاں دا پابند ہو کے بہنا انہاں دے واسطے تکلیف ہے، انہاں دی تکلیف میرے نبی دی تکلیف ہے، تے میرا نبی تے شرمیلا ہے، بولدا کوئی نہیں، پر میں کیوں نہ بولا؟ سبحان اللہ، میں کیوں نہ بولا؟ میں انہوں کیوں نہ مت دیواں کہ میرے یار نو اتنی تکلیف بھی نہیں پہنچنی چاہیے۔ اس واسطے فرمایا کہ لا تدخلوا بیوت النبی الا یؤذن لکم، جب تک اجازت نہ ملے پہلی گل تے میرے محبوب دے گھر وچ قدم رکھ نہیں سکتے تسی، تے جے کر بلایا جاوے تے پھر تسا کھانا کھا کے تے بیٹھا نہیں رہنا ہوندا، ولا مستان سین علی حدیث گلاں دے چسکے وچ بیٹھے نہ رہ کرو، بلکہ اذا طعمتم فانتشروا، کھاندے جاؤ تے اٹھیندے جاؤ، کیوں؟ تہاڈا بہنا ان ذالکم کان یؤذی النبی، تہاڈا بہنا میرے نبی نو تکلیف دیندا ہے، فیستحیی منکم، او تے حیا دی وجہ تو نہیں بول دے، پر میں تے نبی دی تکلیف نہیں برداشت کر سکدا، میں تانوں مت دے سا ضرور کہ میرے نبی نے تکلیف نہیں پہنچنی چاہیے۔ سبحان اللہ۔
تو گھر دے معاملے تے او بھی ازواج مطہرات دا معاملہ ہے اور وہ بھی بلائے ہوئے مہمان آئے ہوئے لیکن 5 منٹ انہوں نے بہن نال جڑی ازواج مطہرات نو تکلیف پہنچی اللہ نے وہ بھی گوارا نہیں. اللہ نے اس دے بارے بھی ادب سکھایا ہے. تو میں گل میری کر دیتی عرض کرنا چاہتا کہ ماں باپ سبب ہے جسمانی حیات دا اللہ انہاں دا بھی حق بنایا. نبی سبب بے پیر سبب بے استاد سبب بے روحانی حیات دا. جڑے دین دے استاد ہیں بھاویں دنیا دا ہوئے تم بھی وہ حق ہے پر دین والے استاداں دا جو مومن بناون مسلمان بناون اللہ رب العزت دا راہ دکھاون انہاں دا اور زیادہ حق ہوندا ہے. تو پھر اللہ رب العزت نے انہاں دا حق انہاں ماں باپ نالوں بھی زیادہ بنا چھڈیا کیونکہ وہ تہاڈی حیات ابدی دا سبب ہے تواڈے وصل الی اللہ دا سبب ہے. اس واسطے انہاں دا تواڈے اوتے حق ہے. تو حضرات محترم ایاک نعبد و ایاک نستعین دے اندر نبی دی تعظیم بھی اللہ دی عبادت اور ماں باپ دی خدمت بھی اللہ دی عبادت. کیا خیال ہے؟ اے ماں باپ دی خدمت کرو اللہ دی عبادت کوئی نہیں. اللہ رب العزت نے حکموں کی تعمیل کر دو جدو تسی ماں باپ کی خدمت کر دو یہ بھی اللہ دی عبادت اور جدو اللہ دے حکموں کی تعمیل کر دو تسا نبی دی ذات کی تعظیم تکریم کر دو یہ بھی اللہ دی عبادت پڑے. ساڈا ایمان ہے نبی دی عبادت نہیں ہو سکتی. ٹھیک ہے غلط ہے نبی دی عبادت نہیں ہو سکتی لیکن اے یقین رکھو اللہ دی عبادت نو نبی دی نیندر تے قربان کر دینا اے اس عبادت نالو بھی عظیم ترین عبادت بن جاتی. مولا مرتضی نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی دیگر دی نماز نبی پاک دی نیندر تے قربان کی. ولیاں دا سردار ہے سرچشمہ ولایت ہے انہوں آیت چنگی طرح یاد ہے حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی ساریا نمازاں دا خیال رکھیا کرو تے خاص طور تے دیگر دی نماز. انہوں چنگی طرح پتہ ہے کہ میرے نبی سونے کی فرمایا ہے جس نے جان بوجھ کے دیگر دی نماز قضا کر دیتی کہ انما وہ تیرا اہلہ و مالہ وہی سمجھے کہ میرا گھر بار تباہ ہو گیا میرے بال بچے رڑ گئے ختم ہو گئے نیست نابود ہو گئی ہر شے وہی سمجھے. آیت بھی پتہ ہے حدیث بھی پتہ ہے پر نبی کریم علیہ السلام انہوں دی گودی سرے ناز رکھے ہوئے ہے اور اکھی ویکھ رہے ہیں سورج ڈوبدا جا رہا ہے مگر نبی پاک نے بے آرام کر کے تے نماز نہیں پڑھی. سبحان اللہ. جگا کے سر ہیٹھا جا رکھا پیٹ کپڑا دے چڑھنا تو اور شاید دے دیا کہ نماز پڑھ لی اللہ کا فرض ہے نہیں. اللہ تعالیٰ دی نماز نو تے عبادت نو نبی دی نیندر تے قربان کر چھڑے. کیا شرک ہویا کفر بنے اللہ دی بے ادبی گستاخی بنی تسی بنا دیو کوئی بناوے تو بنا دے وے پر نبی نے انہوں گستاخی نہیں سمجھیا کفر شرک نہیں سمجھیا بلکہ اللہ کے کی عرض کیتا ہے اللہم ان علی کان فی طاعتک و طاعت رسولک فردد علیہ الشمس. اے اللہ علی تیری تابعداری چاہیے تے تیرے رسول دی تابعداری چاہیے لہذا سورج لوٹا تاکہ ادا پڑے قضا نہ پڑے. سبحان اللہ. سورج لوٹا ادا پڑے قضا نہ پڑے. نبی پاک دی تابعداری ٹھیک ہے آپ دی نیندر خلل نہیں پایا آپ نے بے آرام نہیں کیتا پر اللہ دی تو نماز رہ گئی. اللہ دی کیڑی تابعداری ہوئی. امام اہل سنت مولانا احمد رضا خان بریلی فرماندن ثابت ہوا کہ جملہ فرائض فرو ہے اور اصل الاصول بندگی استاد ور کی ہے باقی فریضے بعد میں فریضے ہیں. نبی پاک کے آرام سکون کا خیال رکھنا ہے اولین فریضہ. سبحان اللہ. اس واسطے نبی کریم علیہ السلام یہ حوالہ دے کے اللہ نے عرض کہہ رہے ہیں کہ علی تیری تابعداری چاہیے تے تیرے رسول دی تابعداری چاہیے لہذا سورج لوٹا تاکہ علی ادا پڑے قضا نہ پڑے. سبحان اللہ. صدیق ذرا اس تو بھی اگے چلے گیا. اگر کسی بندے دے پیچھے دشمن لگا ہوا ہوئے تعاقب کر رہا ہوئے وہ نماز شروع کرے تو انہوں پک ہوئے پیچھے پہنچ ویسی من خیر کر دے سی او دے واسطے نماز پڑھنا اتنے حرام ہے جب تک محفوظ جگہ تے نہ پہنچ لے دشمن دے زد چو پہنچ تو نگل نہ جاوے اس وقت تک اتنے رستے تے نماز پڑھنا اس واسطے جائز نہیں.
تو جان دی حفاظت اولین فریضہ ہو گیا، نماز دوے درجے دا فرض ہو گیا، لیکن صدیق اکبر ڈنگ کھا رہے ہیں، زہر سرایت کر رہی ہے، جان لباتے آ رہی ہے، لیکن نبی پاک گودی وچ ماوے خوابے استراحت ہے، صدیق نے پیر بھی ہلن نہیں دیتا جی میرے محبوب نو جاگ نہ آ جاوے، انہاں دے آرام وچ خلل نہ آ جاوے، سبحان اللہ، پیر نو بھی جمش نہیں آن دیتی، ڈنگ برداشت کیتی رکھے، زہر سرایت کر رہی ہے، جان لباتے آ رہی ہے، جدو او درد تکلیف نال آنسو گرے سرکار دے چہرے تے کہ آپ دی اکھ کھلی تے ویکھیا خون خشک ہو رہا ہے، جان لباں تے آ رہی ہے، پوچھا کی ہویا ہے؟ عرض کی تے لدغ تو یا رسول اللہ سپ ڈنگ مار لیا، زہر سرایت کر رہی ہے، نبی کریم علیہ السلام اتنے لعاب لا چھڑے، جتنے سپ ڈنگ مارے ہے آپ اتنے لعاب لا چھڑے، کہ خیال ہے چیک کرنا چاہتے ہیں بھی ایک میرے لعاب کو اثر ہے کہ کوئی، ذرا میں ایک ٹیسٹ لے لوا اپنے لعاب دا کوئی اثر کریندا ہے کہ نہیں کریندا، یا یقین ہے تے تسلی ہے کہ جے سپ زہر پہنچائی اندر مارن واسطے تے میرا لعاب اپڑ گیا تے تریاک دا کم کر سی تے جان دی جان واپس آ جائے، سبحان اللہ، نبی پاک نو تسلی ہے کہ میرے لعاب لگن تو بعد زہراں دے اثر ختم ہو جاسن، ہلاکت دے خطرے ختم ہو جاسن، انہاں نو دوبارہ زندگی مل جاسی، صحت نصیب ہو جاسی، آپ نو تسلی اطمینان ہے، آپ نے اتنے لعاب لا دی، پھر زہر ختم ہوئی کہ کوئی نہ، جان دی جان واپس آئی کہ کوئی نہ، ایک بندہ مردہ پہ ہوئے او دی جان بچانا ایک بہت بڑی حاجت ہے کہ نہیں، اس دی زندگی خطرات ہے، ان مشکل درپیش ہے کہ کوئی نہیں، لوگ کی آکسن کہ نبی مشکل کشان نہیں، نبی حاجت روا نہیں، تسی انہوں نے پیغام دے دیو کہ نبی دی ذات تے بڑی اچھی ذات ہے، ساڈے نبی دا تے لعاب بھی مشکل کشا بھی ہے، حاجت روا بھی۔ میرے بزرگ اور بھائیو، نبی کریم علیہ الصلوۃ والتسلیم چیک کرنے واسطے نہیں، اللہ تعالی دی بخشی ہوئی طاقت اعتماد اور بھروسہ کر دے، لعاب لائے اور اس ارادے تے لائے کہ زہر ختم ہو جاوے اور حضرت صدیق دی جان واپس آ جاوے، تو پھر اللہ رب العزت نے امر نال اس تھک نے اثر کیتے، سبب یہ بنی ہے اور حقیقی طور پہ حیاتی اللہ نے بخشی ہے، تو ظاہری امداد نبی پاک بھی ہے، حقیقی امداد اللہ رب العزت بھی ہے۔ یا کہ نستعین دے اندر اس چیز نو بھی ذہن رکھو کہ حقیقی مؤثر اللہ نو سمجھنا چاہیے اور ظاہری اسباب بھی اختیار کرنے چاہیے۔ کسی نے اگر دکھ تکلیف خدا نہ کرے پہنچے اور ڈاکٹر حکیم صاحب کو جاوے، جلسہ بھی حکیم صاحب ہے، انہاں کو روز مریض آندے رہندے، تے جو مریض گھروں ٹرے اس نیت تے اللہ دکھ دینا ہی دے چھڈیا، اور اگا اس کے کرنا ہے، ہن تے حکیم صاحب ہی شفا دینی ہے تو دینی ہے، دکھ ٹالنا ہے تے ٹالنا ہے، تے کیا ہر قدم تے شرک ہوندا رہا سی کہ کوئی جڑا گھروں اس نیت ارادے تے ٹردا ہے کہ ہن شفا تے حکیم صاحب دینی، اللہ کی کرنے، اللہ تو دکھ دینا ہی دے چھڈیا، تے کیا ہر قدم اس دا اٹھانا شرک ہے کہ نہیں؟ دوا لینا شرک ہے، دوا استعمال کرنا شرک ہے، تے جے کر آکھے دکھ دیتا بھی اللہ ہے تے دکھ ٹالنا بھی اللہ ہے، پر حکیم صاحب وسیلہ بن ویسن، سبب بن ویسن، او میری مرض دی تشخیص کرے سن، او مناسب دوا تجویز کر سن، میں استعمال کر سو کہ اللہ شفا دے سی، کیا ہن کفر بنے؟ جے اللہ انہوں شفا دے وے تو کیا حکیم صاحب دا حصہ شفا کوئی انہاں نبل دیکھی، مرض تشخیص کی تھی، دوا تجویز کی تھی، دوائی محنت نال بنا کے دیتی، کیا حکیم صاحب دا دخل کوئی نہیں؟ تو حکیم صاحب دی مدد انہاں دی شان دے لائق ہے تے اللہ دی مدد او دی شان دے لائق ہے، شفا دین والا حقیقتاً اللہ ہے تے ظاہری سبب اس دا حکیم صاحب ہیں، تو حقیقی مؤثر سمجھ کے مدد اللہ تو طلب کرو، ظاہری وسیلہ سمجھ کے انہاں تو طلب کرتے۔ سبحان اللہ۔ میرے بھائیو، میں اگے عرض کر گیا اور روڑا لگ گیا، ایک آدھ سالی ہے، صحابہ تنگ پریشان ہیں، پر عرض نبی پاک نو کیتا ہے تسی دعا کرو، تسی نگاہ کرو، تسی توجہ کرو، تو وہ نبی پاک دعا کی تھی، آپ دا حصہ بارش ہے کوئی، یہ آپ دی طرف امداد کا ہے۔ سپاں دے دو قسم، ایک ابتر ہے بالشتیا، گٹھ بھرو دا قد ہوندا ہے، بڑا زہریلا ہوندا ہے،
ایک ہوتا ہے جہاں اکھاں اتنے دو نقطے ہوندے تے کنڈ اتنے دو لکیراں ہوندیاں، انہوں زطفیتین آکھیا جاندا ہے۔ نبی کریم سونے دا حکم ہے اقتلوا الابتر وزطفیتین، یہ دو سب جتھے بھی تو نظر آون فوراً مارے کرو، کیوں فانہما یلتمسان البصر ویستسقطان الحبل، ایسے سب پہنجے انہاں دی نظر بندے دی نظر نال دو چار ہوئے تے وہ انا ہو جاندا ہے، تے جے حاملہ عورت تے پیٹ تے نظر پہ جاوے انہاں دی تو حمل گر ویندا ہے۔ تو اکھاں لگیاں جان نقصان ہے کہ نہیں، حمل ہوئے تے گر جاوے نقصان ہے کہ نہیں، تو وہ سب نقصان دا سبب بن دے، سب نقصان دا سبب بن دے۔ تے جی اللہ نہ چاہے تو سب کسے دی نظر ختم کر سکے، اللہ نہ چاہے تو سب کسے دا حمل گرا سکتے۔ پتہ لگا حقیقی نقصان تے ادھروں ہے مگر ظاہری سبب اے بن رہا ہے۔ تو نبی کریم علیہ السلام نے فرمایا انہاں نو مار چھڈو تاکہ لوکاں نو نقصان نہ پہنچا۔ تو میں اگے عرض کیتا ہے کہ اللہ والیاں دی نظر اللہ دے انوار نال منور ہوندی ہے، جے انہاں سپاں دی یا بری نظر والے دی نظر پوے نقصان ہو سکدا ہے، تے اللہ تعالی دے انوار نال منور نظر اگر پہ جاون تے نفع نہیں ہو سکدا۔ اسی واسطے علی قاری علیہ رحمت نے مرکات شرح مشکات وچ فرمایا یہ 10ویں صدی دا محدث ہے تے مکے دا مجدد ہے۔ وہ مرکات شرح مشکات کے اندر فرماندے فکیف نظر الولی حیث یجعل الکافر مومنا والفاسق صالحا والناقص کاملا والجاہل عالما والکلب انسانا۔ جس سپاں دی نظر چ تاثیر ہے، بد نظر دی نظر چ تاثیر ہے، تو مڑ ولی دی نظر چ تاثیر کیوں نہیں؟ یہ کافر تے پوے تو مومن بنا سکدے، یہ فاسق تے پوے تو متقی بنا سکدے، یہ جاہل تے پوے تے عالم بنا سکدے، ناقص تے پوے تے کامل بنا سکدے، بلکہ کتے تے پوے تے انسان بنا سکدے۔ میرے بزرگ اور بھائیوں، تو اسباب دی حد تک نبی مددگار، ولی مددگار، ڈاکٹر حکیم مددگار، انتظامیہ ملک دی یہ چوری ڈاکہ کسی دا ہو جاوے خدا نہ کرے تو تھانے بھیجن کوئی نہیں، کہ سمجھ کے بھی اللہ تو نہیں لبھاونی چوری اس لبھاونی، اللہ تو ڈاکو نہیں پکڑوانے اس پکڑانے، حقیقی مؤثر اللہ نو سمجھ دیں، ظاہری سبب انہوں نے سمجھ کے یہ ادھر ظاہری سبب سمجھ کے چاہ سکتے ہو تو ادھر ظاہری سبب سمجھ کے آنا شرک ہو۔ ویسے تھانے دار ضروری نہیں مسلمان ہو، عیسائی بھی ہو سکتا ہے، یہودی بھی ہو سکتا ہے، مرزائی بھی ہو سکتا ہے، اور بد مذہب ہو سکتا ہے۔ ڈاکٹر انجینئر ساڈے وڈیا مویدان علاج ہوتا ہی عیسائیوں کو یا برطانیہ یا امریکہ، مسلمانوں کو ہوندے ہی نہیں علاج، اتھو جا کے کرا دیں۔ تو ڈاکٹر اور تھانے دار تے حاکم ضروری نہیں کہ مسلمان ہوں، پر انہوں نے وسیلہ بنانا جائز، تے ادھے اللہ دے نبی تے اللہ دے ولی تے اللہ دے دوست انہوں نے وسیلہ بنانا شرک ہوگا۔ عجب دھاندلی ہے کہ نہیں؟ اسی واسطے امام اہل سنت فرما دیں حاکم حکیم دادو دوا دیں گے کچھ نہ دیں، مردود یہ مراد کس آیت خبر کی ہے؟ حاکمہ کو انصاف ملے، حکیمہ کو شفا ملے، تے اللہ والے کو کچھ بھی نہیں مل رہا۔ ایک اتھو دی توحید ہے، حاکم حکیم دادو دوا دیں گے کچھ نہ دیں، حاکمہ تو داد انصاف ملے، حکیمہ تو دوا ملے شفا ملے، تے اللہ والے تو کچھ بھی نہ ملے۔ حاکم حکیم دادو دوا دیں یہ کچھ نہ دے، مردود یہ مراد کس آیت خبر کی ہے؟ یہ کیڑے قرآن حدیث کا فیصلہ ہے کہ او تے مدد دے سکتے کہ اللہ والے نہیں دے سکتے؟ تو انہاں دی مدد انہاں دی شان دے لائق، اللہ دی مدد اللہ دی شان دے لائق۔ میں کل بھی تقریر کر دیا اتنے عرض کیتا ہے کہ کچھ مدد ایسی ہے جیڑی بندیاں تو ہی لے سکتے ہو، اللہ تو لے ہی نہیں سکتے۔ اور خدا نے خاص دکھ تکلیف ہوئے تسی اللہ نے آکو ٹیکہ لا، ڈاڈا درد ہے، اللہ سائیں ٹیکہ تے لا دے، کوئی درد والی گولی دے دے، کوئی سیرپ دے دے، یہ بے ادبی ہے کہ اللہ نے آکو شفا دے، تکلیف دور کر، یہ ٹیکے واسطے کوئی نہ مطالبہ کر سو۔ یا تسی اللہ نے آکو بڑی تکلیف ہے، بڑا میں دکھی ہے، دعا کر میری تکلیف چل جاوے، کیا یہ دعا واسطے آکنا جائز؟ میں دعا کردا تسی دعا کر دیو تے اللہ گیا تڑ دیں او ساڈی اس کاسا گدائی خیرات پاوے اور ساڈی مراد پوری کرے۔ اللہ نے جو اکثر دعا کر تو کہندے گیا تھیلا
وہ کدوں منگ کے دے سی نہ تو آپ تو کوئی نہ دے سی تو کیا ہے کفر بنے کہ اسلام بنے؟ تو اے مدد جے تسی اللہ تو منگو تو ایمان چھٹی کر ویسی تو آڈا، کیونکہ اے اللہ دی شان دے لائق نہیں کہ ٹیکہ لا دے، گولی دے دے، دعا کر دے۔ اے آکسو تے ڈاکٹر حکیم نو ٹیکہ لا دوائی دے، یا اللہ دے نبی تے ولی ورز کر سو دعا کر دے، اللہ نو آکسو تے شفا دے دے، اے حاجت پوری کر دے۔ تو جو مدد اناتھو لین دیئے وہ اللہ تو نہیں منگ سکتے، جو اللہ تو منگی جا سکتی ہے وہ اناتھو نہیں منگی جا سکتی۔ ایک کوڑیاں گٹے چ نہیں ملانیاں چاہیے، سیدھی سادی گل کرنی چاہیے۔ ہوں میں تھوڑا جہا اس پاسے تھوڑی توجہ دیوانا۔ کچھ لوگ کہندے نے 11 اے 40ویں اے 30 اے 7 اے مالی عبادتاں تے تسی غیر اللہ دیاں کردے ہو لہذا شرک ہو گیا۔ یہ مالی عبادت ہے، حالانکہ عبادتاں تینوں اللہ واسطے ہیں، بدنی بھی، قولی بھی، مالی بھی، تو تسی یہ مالی عبادت غیراں واسطے کردے ہو لہذا شرک ہو گیا۔ اس وچ بھی مغالطہ ہے۔ یہ مالی عبادت ہے مگر اللہ واسطے ہے، غیر اللہ واسطے نہیں۔ تسی جانور قربان کر دے ہو، قربانی دیندے ہو، اللہ ال گوشت بھیج دے ہو، اللہ نو کھل پارسل کر دے ہو، لا مکان دے پتے دے بھیج دے ہو، نہیں بھیج دے، چھری چلان دے ہو، ذبح کر دے ہو، جب بو مہربانی کرو تریا حصہ آپ رکھ لیا، ایک حصہ سجنا دوستوں نے دے دیتا، ایک حصہ صدقہ خیرات کر چڑیا، تریائی حصہ صدقہ خیرات ہویا، 2 حصے اپنے یا سجنا دے کم آ گئے۔ مڑ اے جڑا تسی آپ کھا گئے اے اللہ تعالی دا حق غصب کیتا ہے، تسی ڈاکو بنے، یا جڑا تسی مسکینہ فقیراں نو دتا ہے انہاں نو تسی معبود بنا لے، یہ تسی انہاں دی عبادت کیتی۔ کوئی توجہ ہے؟ جانور ذبح کرنا مالی عبادت، لیکن گوشت آپ کھا رہے ہو، سجنا نو کھوا رہے ہو، دوسرے بندے فقیراں مسکیناں نو کھوا رہے ہو، تو کیا اللہ دے حق تے ڈاکا پہ رہے یا انہاں نو اللہ دا شریک سمجھ کے اللہ دا مال ادھر دے چھڈیا تسی؟ پتہ لگا کہ مالی عبادت یہ نہیں کہ گوشت ادھر بھیجیے، کھل ادھر بھیجیے۔ مالی عبادت کیا ہے؟ انتہائی قیمتی جانور اللہ دی رضا واسطے ذبح کر چھڑے، بس جس لئے چھری اللہ دی رضا واسطے پھر گئی، وکھالا کوئی نہیں، ریاکاری کوئی نہیں، لوکاں دی واہ واہ کرانی مقصود کوئی نہیں، نیک نیتی نال دی رضا واسطے سجنا نو کھواؤ، مسکیناں فقیراں نو دیو تو ان چھٹی تے نال ثواب بھی دیسی کی کوئی نہیں، اللہ ثواب بھی دے سی کہ کوئی نہ۔ اللہ تعالیٰ دے محبوب فرماندے جے بکری ذبح کرو تو ہر وال دے بدلے ایک نیکی، جے دمبا چھترا ذبح کرو تو ہر تار دے بدلے ایک نیکی، تو نیکی بھی مل سی کہ کوئی نہ۔ جی میں گوشت اس سانو سونپ دیتا ہے، جی میں مرضی انہیں استعمال کرو، ثواب بھی سانو دیتا ہے اس کے کوئی نہ۔ تو جی ثواب اسی اپنے کول نہ رکھیے، کسی برا عزیز بزرگ نو پیش کر چھڑیے کہ اللہ دا حق اسی غیر نو پہ دینے ہاں کہ اپنا حق دے رہے ہیں۔ جی میں گوشت غیر نو دے رہے ہو کہ اللہ دا حق نہیں دے رہے بلکہ اپنا حق دے رہے ہو، تسی یار ثواب کسی نو پہنچا رہے ہو کہ اللہ دا حق نہیں دے رہے، تسی اپنا حق ادھر دے رہے۔ یہ غیر اللہ دی عبادت کتھوں بن گئی؟ غیر اللہ دی عبادت ہے کہ نیک نیتی نال او دے نام تے اپنا مال لٹا دیتا جاوے۔ یہ ذبح کرن دی شے تے ذبح کر دے، ونڈن دی شے ہے چاول پکے، زردہ پلاؤ وغیرہ روٹیاں او کھوا دیتی مسکیناں فقیراں نو، تو اے اللہ دی رضا واسطے کھوان پیوان اے عبادت بن گیا۔ ہن نفع کھان دا اٹھا رہے تے او تے ثواب دا نفع تینوں پہنچ جا سی، اللہ تینوں ثواب عطا کر دے۔ ہن تو ثواب کول نہ رکھیں، اپنے باپ نو، اپنے بھائی نو، اپنے پیر نو پیش کر دے تو اللہ دا حق غیر نو نہ دے رہا، اللہ تیتھوں ثواب نہیں لیندا، تینوں ثواب دیندا ہے۔ پیشی دی نماز دے الحمدللہ تسی پڑھیے، اللہ نو ثواب دیتا نہیں یا اللہ تو لیا نہیں؟ دیگر دی نماز انشاءاللہ پڑھسا ہے تو کیا اللہ نو ثواب دسا ہے یا اللہ تو ثواب لیسا ہے؟ تو اللہ رب العزت نے ثواب دینا ہے سانو، اور نفلی عبادتوں کا ثواب اسی کول رکھیے تا مرضی، تو جے بزرگ اپنے پیش کر دیئے تا مرضی، اللہ دا حق تو دردا دے رہے
نبی کریم علیہ الصلوۃ والتسلیم دے صحابی حضرت سعد رضی اللہ عنہ نے عرض کیتا میری ماں فوت ہو گئی ہے، میں دی طرف صدقہ کرنا چاہنا، میں کیڑا صدقہ کراں؟ چنگا صدقہ کیڑا ہے؟ یہ نہیں پوچھا صدقہ جائز ہے کہ نہیں جائز، یہ تے او دے ضمیر دی آواز ہے کہ جائز ہے۔ کیڑا اچھا صدقہ ہے یہ دے بارے پوچھا ہے، سرکار فرمائے تھے میٹھے پانی دی کمی ہے، جتوں پانی میٹھا نکلدا ہے اوتھے خوہ کھٹا جا تے ڈول چرخڑی لا کے تے ماں دے نام تے وقف کر دے، جب تک خوہ راسی لوگ فائدہ اٹھاندے رہسن تیری امی نو ثواب پہنچ جانا۔ سبحان اللہ۔ تو خوہ کھٹانا، خرچے کرنا یہ مالی عبادت ہے، لیکن عبادت ماں دی نہیں کر رہے، عبادت اللہ دی کر رہے ہیں تے جڑا اللہ ثواب دے رہا ہے۔ زکات دین دے ہو کہ مالی عبادت ہے کہ نہیں؟ اور اللہ ال منی آرڈر کر چھڑ دے ہو، لا مکان دے پتے تے اللہ ال بھیج دیتی جاوے تو ڈاک والے اتنے پہنچا دے، نہیں بندیاں نو دین دے ہو۔ اور بندیاں دی عبادت تو نہیں بنتی، عبادت اللہ دی ہے۔ انا ہے کوئی، لگڑا ہے کوئی، ہتھاں چ معذور ہے، کماون دے قابل نہیں، تسی انہوں دے رہے ہو تو اس تو دنیاوی کوئی نفع مقصود ہے؟ صرف اللہ دی رضا مقصود ہے کہ خدایا تے روزی انہوں دینی ہے، اسا تیرا حصہ تینوں پیش کرنا ہے، تیری طرفوں پھر انہوں اسی پہنچا چھڑ دے۔ سبحان اللہ۔ تو ہن اے مالی عبادت تے اللہ دی بن رہی ہے، لیکن فائدہ تو پیسے تو، عشر تو، وینے تو یہ لوگ اٹھا رہے ہیں، تو لہذا کوئی غیر فائدہ اٹھاوے تو یہ وہ عبادت نہیں بنتی، عبادت اللہ دی بنتی ہے جو نیت اللہ دے راضی کریں دی۔ نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے ایک جانور ذبح کر کے قیامت تک بھی اپنی امت کو ثواب پہنچا دیا۔ اللہم ھذا انی ومن لم یذہ من امتی، خدایا جانور میری طرف بھی ہے تے قیامت تائیں آن والی میری امت دی طرف بھی ہے، میرے اس جانور دے ثواب میری امت نو بھی شامل کر۔ تو نبی کریم علیہ السلام نے تواڈے جمن تو پہلے تانوں ثواب پہنچا دیتا، اپنے ثواب شامل فرما۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جدوں قربانی کر دے ہیں تو دو قربانیاں کر دے ہیں۔ عرض کیتا کہ حضور تسی ایڈے سرمایہ دار تو نہیں میں دو قربانیاں کرو، تہاڈی درویشی حالت ہے، تسی دو کیوں کر دے ہو؟ فرمایا میں نبی پاک دا حکم ہے، علی جدو اپنی طرف کرے نال میری طرف بھی کرے۔ سبحان اللہ۔ میں نبی کریم علیہ الصلوۃ والتسلیم دے حکم دی تعمیل کر رہے ہیں، آپ نو ثواب پہنچان واسطے قربانی کر رہے ہیں۔ تو ایک کل دا خرچہ، 40ویں دا خرچہ، 11ویں دا خرچہ، یہ مالی عبادت اللہ دی ہے، اور یہ جڑا ثواب ہوندا ہے وہ کھانے وغیرہ تقسیم کرن دا او حضور غوث پاک رضی اللہ عنہ نو، حضور دی امت دے سارے ولیاں نو، اللہ دے مقبولاں تے محبوباں نو پیش کیتا جاندا ہے۔ تے اے مالی عبادت غیر دی نہیں بندی، اے عبادت اللہ دی بندی ہے تے ثواب انہاں دوسرے نو پہنچدا ہے، اور اسی اللہ دا حق ادھر نہیں دے رہے ہوندے، اسی اپنا حق انہاں دی خدمت پیش کر رہے ہوندے۔ سبحان اللہ۔ میرے بھائیوں، اور ایک کیوں کیتا جاندا ہے؟ نبی سونے دی امت نو اللہ رب العزت نے یہ شرف بخشیا ہے جی اپنے فوت ہون والیاں نو پچھو بھی او امداد دے کے جے کوئی کمی بیشی ہے تو وہ کمی بیشی دور کر سکتے ہیں، جے کوئی پکڑ دھکڑ اس تے ہے تو معافی لے کے دے سکتے ہیں۔ کہ نبی پاک دی امت دی خصوصیت۔ اگلی امتاں چ کوئی گل نہیں، اوتھے جو کما گیا ہے چنگا ہے تے انہوں نیکی دا اجر ثواب مل سی، تے جو برائی کر گیا ہے تے عذاب مل سی۔ پچھلے دی امداد نال کوئی فائدہ نہیں پہنچدا، لیکن نبی سونے دی برکت تے آپ دی خصوصیت ہے کہ پچھو جیندے لوگ مویاں دی امداد کریں تے اللہ دوزخی ہون تے جنتی بنا چھڑدا ہے، تے جے ناقص ہون تے اللہ کامل کر چھڑدا ہے، جے درجے کم ہون تے اللہ اعلیٰ درجے عطا کر چھڑدا ہے۔ سبحان اللہ۔ ایک بندہ قیامت دے میدان میں آ رہا اسی تے نیکیاں پیچھے پہاڑاں دی طرح ٹردیاں آ رہی ہیں، اس ڈھیر نیکیاں دے پہاڑاں دی طرح۔ وارس کسی اللہ علی حاضر
خدا میں تیرا نکوکار ہاس کوئی نہ، میں تیریاں کمائیاں کیتیاں کوئی نہیں، اے ڈگاں دے ڈگ کتوں آ رہے ہیں، یہ ڈھیر خزانے کتوں آ رہے ہیں؟ اللہ فرماسی باستغفار ہے والا دے کے اللہ کا تیرا بیٹا تیرے واسطے بخششیاں دعائیں کردا رہا ہے، وہ ذخیرے تیرے حوالے کی۔ نبی کریم علیہ السلام دا فرمان ہے جیڑا بندہ مر جاوے تے دوزخ دا حقدار ہوئے جی پچھلے 70,000 کلمہ شریف پڑھ کے انہوں ثواب پہنچا دین، اللہ اپنا فیصلہ بدل کے اس دوزخی نو جنتی بنا دے، دوزخی نو جنتی بنا دے۔ ایک بہت بڑے ولی حضرت شیخ محی الدین ابن عربی رضی اللہ تعالیٰ عنہ دا مرید سامنے بیٹھا ہے، وہ مراقبے سے یکدم دا چہرہ پیلا پہ گیا، خوف زدہ دہشت زدہ معلوم ہوتا ہے، خون خشک ہو رہا ہے، پسینہ چھٹ گیا۔ انہیں مراقبہ کر کے معلوم کیتا یہ چنگا بلا شاش بشاش خوش خرم بھائی نو ہویا کی ہے، پیلا کیوں پہ گیا؟ گھبراہٹ کی تاری ہوئی ہے ستے، پتہ لگا کہ ماں نو دوزخ سڑدیاں ویکھیا ہے، اس تو پریشان ہو گیا ہے۔ آپ کو 70,000 کلمے شریف دا پڑھے ہوئے آئی، آپ دلی دلی ثواب دی ماں نو پہنچا چھڑیا تے یکدم وہ دا چہرہ چمک گیا۔ سبحان اللہ۔ انہوں نے مراقبہ کیتا بھی یہ خوش کیوں ہو گیا ہے؟ تو ویکھیا کہ فرشتے اس دی امی نو دوزخ چوں کڈ کے جنت ال لے رہے۔ سبحان اللہ۔ تو آپ فرمان دیں کہ نبی پاک دی حدیث دی تصدیق اے دے مراقبے نال ہو گئی تے مراقبے دے درست ہو دی تصدیق نبی پاک دی حدیث نال ہو گئی۔ سبحان اللہ۔ نبی کریم علیہ الصلوۃ والتسلیم ارشاد فرمان دیں کہ اگر یاسین صبح پڑھ کے کسی نو بخش دیو تو شام تک عذاب اس تو ٹل ویسی، جی شامی بخش دیو تو صبح تک عذاب ٹل ویسی، تو جے پورے قبرستان والے نو بخش دیو تو جتنے میتن انہاں دا عذاب بھی ٹل سی، اور جتنے میتن اتنی یاسینہ دا ثواب تو انہوں بھی مل جائے۔ اس واسطے گزرے بھائیاں دی امداد ایک بہت بڑی تجارت ہے، نفع والی تجارت ہے۔ ایک یاسین تسی پڑھی، 1000 بندہ قبرستان سے انہوں نے بخش دیتی، انہوں نے فائدہ کی ہویا، عذاب شام تک ٹل گیا، تو تمہیں فائدہ کی ہویا، 1000 یاسین دا ثواب مل گیا۔ ایک یاسین دا ثواب دا ختم قرآن دے برابر ہے، تو مڑ 1000 یاسین دا ٹوٹل لاؤ کتنے پڑ گئی، 10,000 ختم قرآن دا ثواب تواڈے نام اعمال ہے۔ جی شامی پھر چ پڑھو تو صبح تک انہوں دا عذاب ٹلیا راسی، تے 10,000 یاسین دا ثواب بلکہ 10,000 ختم قرآن پاک دا ثواب تواڈے نام اعمال لکھی جائے۔ اور یاد رکھو اللہ نو مخلوق بڑی پیاری ہوندی ہے، جڑا اللہ دی مخلوق دا بھلا منگے اللہ پھر او دا بھلا منگے، اللہ اس دے نال بھلا کر دے۔ کتے تو گھٹیا مخلوق عام جڑے پھر دین جانور انہاں دے چ کوئی نہیں، وہ جڑے وکھرے جنگلاں چ ہوندے انہاں دی گل میں نہیں کردا، مخلوقاں چ جڑے ساڈے کول رہندے مانوس ہیں ساڈے نال، انہاں چ سب تو گھٹیا کتا ہے، لیکن ایک کنجری ہے اور وہ کتے دے نال بھلا کر دیے تے اللہ رب العزت اے دے بدلے انہوں جنت دے چھڑ۔ سبحان اللہ۔ کنجری یہ برے واسطے جا رہی ہے، ایک پرانے کھو دے کنارے اتے کتا تسا جاں لب پہ ہوئے تڑپ رہا ہے، جب نال مٹی چٹ رہا ہے، ترے دی وجہ تو انہوں ترس آ گیا بھی میں برائی تے کرنی ہے پر 5 منٹ پچھو کر لے سا، اس جاندار دی جان کیوں نہ بچاوا۔ ان کھو ویران ہے نہ اتنے لوٹا ہے نہ وریے نہ ڈول ہے نہ رسا ہے، کرے تو کی کرے، سوچ سوچ کے انہوں سمجھ آئی وہ جتی لا کے بوکا بنا لے، دوپٹہ لا کے رسا بنا لے، چلو تھوڑا تھوڑا نکل سی پانی، کتے جو گا تو نکل ہی آنا ہے نا 4-5 واری، کر سے تو دا اس جتی دا بوکا بنا لیا، دوپٹے دا رسا بنا لیا، کوچ پانی کٹ کے کتے دے منہ پائی گئی، وہ دی ترے لے گئی، جاندی جان واپس آ گئی، اٹھ کے ٹر پیا، اللہ فرمایا جا ملک الموت یہ روح قبض کر لے اور انہوں جنت پہنچا دے۔ جیڑا پانی اس کتے دے منہ پایا ہے او دے نال پچھلا دا کالا دفتر بدملی والا سارا دھو چھڈیا۔ اگر ایک کنجری کتے نال بھلا کرے تے او دی بخشش دا سامان ہو جاوے تے اسا مومن بھائیاں دا بھلا منگیے، انہاں دی قبر جنت دا باغ بنوائیے، انہاں نو جنت لے کے دیویے، دوزخ دے عذاب تو بچائیے، اسی مٹی بن ویسا ہے تو الٹا دوزخی بن ویسا ہے، سانو اجر ثواب ملن دی بجائے الٹا دوزخ ہی سانو پا دیتا جائے۔ نبی کریم علیہ السلام فرمان دیں الخلق آل اللہ احبهم اللہ انفعهم لعیالہ، مخلوق اللہ نو ان پیاری ہے جی میں تون اولاد پیاری ہے، جڑا تہاڈی اولاد دا بھلا منگے تانوں پیارا لگدا ہے، جڑا اللہ دی مخلوق دا بھلا منگے اللہ نو پیارا لگے۔ سبحان اللہ۔ واسطے اللہ او تے مہربانیاں فرماندا ہے اپنے گزرے بھراواں نال تسی کچھ کرے سو تو تہاڈے نال بھی کوئی امداد کر بس، یہ تے ادھار ہے،
یہ تجارت ہے، جو تسی کسی کا بھلا نہ منگ سو تو تہاڈا بھی کوئی نہ منگ سی۔ درستی پڑھ لو۔ ہمارے ہاں ایک مولوی ہے توسوی، وہ کہتا ہے کہ جنازے کے بعد دعا مانگنے کا ثبوت نہیں ہے، چیلنج سے کہتا ہے کہ آپ کے عالم زہر کا پیالہ پی لیں گے لیکن میرے سامنے نہیں آئیں گے۔ ایک جگہ تے کپوری ایک جگہ میں گڑھ مہاراجے دے قریب، اتنے حضرت ہونا اسے لگو لے جے چیلنج کیتا، رب دی قدرت 3 دن میں اتنے گیا، گروا زمیندار برادری انہوں نے دسیا سیالوی صاحب توسوی آیا اے کہہ گیا، میں کہ میں چیلنج قبول ہے، نال پیسے میں اتنے تو ذکر پیسے میں کوئی نہیں، اس 20,000 روپیہ انعام بھی رکھا ہے کہ اگر کوئی حوالہ ثابت کر دے تو میں 20,000 روپیہ انعام دے سا۔ میں آخیا کسی تریے گھر کو 20,000 رکھے تو میں سالسی فیصلے نال ایویں تو نہیں چاہنا، سالسی فیصلے نال جے میں ثابت کر گیا سالس میرے حق کی فیصلہ دے دیتا تو 20,000 کا میں حقدار ہو گیا، نہیں تو اپنا 20,000 سنبھال لیا سی۔ 3 دن میں پہنچیا تو ایک گل میں کر کے آ گیا، 3 دن وہ پتر عبدل جبار پہنچ گیا، انہیں آخیا سونے تیرا پیو ہے چیلنج کر گیا، سیالوی صاحب چیلنج قبول کر گیا، رکھو اگوان 20,000 لیا پیو نو کرو مناظرہ۔ آخیا جی پیسے کون دینا ہے، سٹیجاں تے گلاں ہوندیاں رہندیاں، پیسے کون دینا ہے، 20,000 اسے کیوں دینے، ایویں لوکاں نو تھڑکان واسطے، روک پھان واسطے 20,000 کا اعلان کر چھڈیا۔ توسوی صاحب دے نال مناظرے واسطے کئی جگہ تے اسی پہنچے ہیں، لیکن توسوی صاحب نظر آئے ہی نہیں، بھی گئے کہڑے پاس، ہن جیڑا نظر آوے ہی نہیں اسی وہ سامنے کیویں منیے، اسے آخیا زہر کا پیالہ پی لیں گے میرے سامنے نہیں آ سکتے، جی وہ لکا پیا ہوئے نظری آوے ہی نہیں، بھی کتنے لکو ہے اسی سامنے کیویں منیے، کٹ کے تسی لیا دیو سامنے اسی آ رہے ہیں، مگر اس بار نکلنا ہی نہیں ہونا اسی سامنے آئیے کیویں ہوتے۔ باری شرح بخاری موجود ہے، عمدۃ القاری شرح بخاری موجود ہے، مرقات شرح مشکات موجود ہے۔ نبی پاک نے یار حضرت طلحہ ابن برا فوت ہوئے، نبی کریم علیہ السلام نے عرض کیتا گیا انہاں واسطے دعا کر دیو، آپ فرمایا وہ دفن پہلے ہو چکے ہیں، آپ فرمایا چلو وہی قبر تے ون کے نماز جنازہ پھر پڑھتے ہیں۔ آپ 4 تکبیر نماز جنازہ پڑھ کے پھر کے کیتا ثم رفع یدہ، پھر دو میں ہاتھ مبارک چاہے تو کیا کہ اللہ من کا طلحہ تا تنہا کو الیہ و یدہا کو ہوا الیک، خدایا میرا غلام طلحہ تیری بارگاہ حاضر ہو رہے ہے، اے انج حاضر ہوئے جی اے تینو ویکھ کے مسکرا رہے ہوئے تو تو اینو ویکھ کے مسکرا رہے ہو۔ دشمن بندے دا سامنے آوے ورسی نکل دی، مسکراہٹ لواں تے آندی، تے جو سجن سامنے آوے تو بے اختیار بندہ مسکراندا ہے۔ تو نبی کریم علیہ السلام نے اس حوالے نال گل کیتی کہ اینو یار بنا تے اے تیری بارگاہ